السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ نہیں، پہلے ٹھیک سے بالکل خراب ہو گیا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم۔ آواز سمیٹیا جے آڑی کھلن دی ہے نا، آواز دے نال ہور کوئی ہوندی اے نہ آوے۔ من الشیطان الرجیم۔ وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ۔ جدو سور دے اندر پھونکیا جائے گا، جو بھی آسمانہ تے زمینہ دے اندر جاندار موجود نے، سارے موت کی بے ہوشی میں جان گے۔ الا من شاء اللہ۔ ہاں، مگر جنہوں اللہ پاک نے بچانا چاہیا۔ ثم نفخ فیہ اخرى، پھر دوسری مرتبہ سور دے اندر پھونکیا جائے گا۔ فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ سارے لوگ اپنی اپنی قبراں دے وچوں نکل کھڑے ہون گے۔ معزز سامعین حضرات، میرے تو قبل تسی بڑے ہی مؤثر خطابات سماعت فرما چکے ہو۔ مولانا احمد علی صاحب تو اور مولانا حافظ عبد القادر عثمان صاحب حافظہ اللہ تعالی، پیارے دوستو، پیارے بزرگوں، قرب قیامت ایک ہوا چلے گی جو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ تو مروی روایت، جتنے بھی مومن لوگ ہوں گے جدی اندر ایک رتی جتنا بھی ایمان ہویا، اودے تک بھی وہ ہوا پہنچے گی۔ کھاؤ آدمی فضا اندر ہے، پہاڑاں دی غار اندر ہے، زمین دیاں گہرائیاں سے جتھے بھی ہوئے گا ہوا پہنچے گی۔ وہ ہوا جسم نو اس طرح چھوئے گی جس طرح ریشم دا کو ٹکڑا جسم نو چھوئے۔ اس ہوا دے چھوندیاں ہی اہل ایمان فوت ہوندے جان گے۔
زمین تے باقی رہ جان گے خالص کافر جنہ تے قیامت قائم کیتی جائے گی. یہ لوگ قیامت تو بے خبر ہون گے، دنیا کے دھندیاں چ مصروف. اسرافیل فرشتہ جدے ہاتھ اندر ایک آلہ ہے، سنن ترمذی دی روایت سنگ نما. سنگ نو عربی اندر کہندے نے قرن. اسی واسطے ساڈے پنجابی دے شعراء نے یہ تذکرہ کردیا انہوں سورے کرنا بولے ہیں. سور او آلہ، ایک سور ہے سین واؤ را، ایک خنزیر نو پنجابی کہندے ہیں. ایک سور ہے سواد واؤ را، یہ او آلہ ہے. اسرافیل فرشتے نو آرڈر آئے گا، یہ انہیں اندر پھونک مارے گا. آواز آہستہ آہستہ اتنی تیز ہوندی جائے گی کہ وہی آواز دے نال لوگوں دے کلیجے پھٹ جان گے، لوگ مر جان گے. آواز دی تیزی کسی کنا دے سپیشلسٹ ڈاکٹر نو پوچھنا انسان دی طبیعت تے کتنا برا اثر پاندی. آ چھوٹے بچیاں دے بارے تسی کدی ویکھیا نے؟ سیاڑیاں ماواں کسی بچے نہ چھوٹے بچے دے کان میں ذرا اچھی بولنا نا تے ماں نے جھڑکنا، خیال کر کے تے اودی کلونی نہ پاڑ دیں. اتنے نرم و نازک پردے ہوتے نے کان چ. ہن تے خیر کچھ ماحول ہی بدلتا جا رہا ہے. ساڈے کچھ نا کھان ایسے آ گئے جڑے کہندے نے ساؤنڈ والے بھائی کھول دیا ساریاں جنیاں بھی تیرے والیاں بھی سارے کھول دیا. مسجد جڑی ہے چک سر دے. کبھی انہاں چیزاں کا بھی خیال رکھیے. ضرورت ہے لاؤڈ سپیکر میں بھی کہنا، میں بھی بول رہے ہیں، لیکن ہر چیز کی ایک حد ہے. تو خیر میں عرض کر رہے ہیں اس آواز دے نال لوگی کفار مر گئے. یہ ہوئے گا پہلا نفخہ. نفخہ کہندے نے پھونک مارن. پھر دوسری مرتبہ پھر آرڈر آئے گا اسرافیل نو، دوسری مرتبہ پھر پھونک مارے گا. ان دونوں پھونکاں دے درمیان، دونوں نفخیاں دے درمیان فاصلہ کتنا ہوئے گا؟ جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ صحیح بخاری دی روایت بیان کردے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بین النفختین 40، فرمایا دونوں نفخیاں دے درمیان 40 دا فاصلہ ہوئے گا. ساتھیاں نے پوچھا حضرت جی 40 تو مراد کی ہے 40 دن، 40 مہینے یا 40 سال؟ فرمایا مینوں نہیں معلوم، میں جتنا اللہ دے نبی تو سنیا اتنا تواڈے تک پہنچا دیتا. ایسی صحابہ اکرام دی دیانتداری، اور یہی ساڈا اہل حدیث کا منہج ہے جنہوں اج اکثر خطیب، میں عوام دی گل نہیں کر رہا، اکثر خطیب اس منہج نو بھول گئے. دیکھا دیکھی
اتنی دیر کو روایت بیان نہیں کرنی جتنی دیر کو دے اندر کو پچنا وغیرہ لا نہیں لینی. ایک ہوتا ہے حدیث نو اپنی بولی اندر خدا مفہوم بیان کرنا، یہ اور الگ بات ہے. ایک ہوتا ہے خدا معنی ہی بدل دینا. اللہ اکبر. صرف صوفیاں دی طرح رنگ دینا. میں حیران، مولانا ایک دن نا میں میرے تو پہلا خطیب صاحب تقریر پہ کروں، واقعہ بیان کر لگے. نبی جڑا صحیح بخاری چاہتا ہے، نبی علیہ السلام بیت اللہ چ نماز پڑھ رہے نے. ابو معید کافر نے، عقبہ بن معید کافر نے اونٹنی دی اوجری تے آنتڑیاں وغیرہ لیا کے نبی علیہ السلام دی گردن تے رکھیاں. سیدہ فاطمہ نو پتا چلیا، انہاں کے اے اوجری وغیرہ اتاری تے کفار نو شب و شتم کیتا. ہن صحیح بخاری دے تے لفظ نے، لیکن جی صوفیاں بدل نہیں لفظ. جی نبی علیہ السلام نے سجدہ دے ہاتھ پھڑ لے، پتر انہاں واسطے بد دعا نہ کری، کیوں؟ میں انہاں واسطے رحمت بن کے آیا. تے مگر سبحان اللہ، میں باز کیا، میں کہا مولانا اللہ دا ڈر نہیں جی آیا تانوں؟ حدیث میں تے لفظ ہی کوئی نہیں جڑے تسی بیان کرن رہے ہو، صرف صوفیاں تو سن لیا نے. نبی علیہ السلام جتھے دعا دی لوڑ پئی دعا کیتی، جتھے بد دعا دی لوڑ پئی بد دعا کیتی. صحیح بخاری دے لفظ نے. نبی علیہ السلام نے سجدہ نو روکیا نہیں، بلکہ نبی علیہ السلام نے آپ خود کیا، اللہم علیک بقریش، اللہ پھڑ لینا قریشیاں. کیڑے کیڑے نو؟ 6-7 بندیاں دے نام لے. 7 بندیاں دے خلاف میرے نبی نے بد دعا کی تھی. میں کہا حدیث پہ تیرا لفظ نے، تے تسی صوفیاں دا طریقہ کتھوں پڑھ لے؟ نبی علیہ السلام جتھے پیار دی لوڑ پئی پیار کیتا، جتھے غصے دی لوڑ پئی غصہ بخایا. ایک بندہ کہنے لگا یا حضرت میرا باپ کون ہے؟ نبی علیہ السلام غصے چاہے، جتھے غصے دی لوڑ پئی غصہ. کافروں نے آپ دے کولوں دھوکھے نہ 70 صحابہ نو لے کے شہید کیتا. پورا مہینہ نبی پاک نے بد دعا کیتی نماز وچ، قنوت نازلہ. جتھے بد دعا دی لوڑ پئی بد دعا کیتی، جتھے دعا دی لوڑ پئی دعا کیتی. جتھے نبی رحمت نو پیار دی لوڑ پئی پیار ورتیا، جتھے غصے دی لوڑ پئی غصہ ورتیا. آپ دا تعارف قوم دے سامنے اس طرح کراؤ جڑا تعارف رب نے سونے دا کرایا ہے. جتھے میرے پیغمبر حلیم نے، بردبار نے، بااخلاق نے، جتھے تلوار چلان دی لوڑ پئی اتھے تلوار بھی میدانہ چلائی. تو پیارے ہو، میں عرض کر رہا ہوں صحابہ کرام حدیث کے اندر جتنی گل سنی اتنی اگے سنائی. یہ صحابہ دی دیانت داری. اللہ پاک فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی فرمایا اے میرے پیغمبر دے صحابہ انہاں دے دلاں دا میں امتحان لیا ہے. انہاں دے دلاں ویکھیا تے میں خلوص ویکھیا. اخلاص، خلوص. جتنا ہی دین سنیا اتنا بیان کیتا. اپنے کولوں کوئی وعدہ گھاٹا آواز نہیں آئی، وعدہ گھاٹا. ایسی صحابہ دی دیانت داری. تو خیر عرض کر رہے ہیں جناب ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے
میں جتنا اللہ پاک دے سونے پیغمبر تو سنیا اتنا تو سنا دیتا ہے. شارحین نے دی شرح کر دیا ہویا اس حدیث نو دوسری حدیث تے قیاس کیتا ہے. جویں میرے پیغمبر فرماندے نے دجال دنیا تے 40 دن رہے گا. 40 دناں چوں پہلا دن سال دے برابر، دوسرا دن مہینے دے برابر، تیسرا دن ہفتے دے برابر، باقی عام دناں دے برابر. اسی طرح شارحین کہندے نے انہاں دوواں ہفتیاں دے درمیان اربعون دے لفظ جڑے نے اے تو مراد 40 دن نے، لیکن 40 سالاں دے برابر ہون گے. انہاں 40 دناں دے اندر کی ہوئے گا؟ فرمایا وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ فَقُلْ يَنْسِفُهَا رَبِّي نَسْفًا فَيَذَرُهَا قَاعًا صَفْصَفًا لَا تَرَىٰ فِيهَا عِوَجًا وَلَا أَمْتًا. اللہ پاک فرماندے نے سونے پیغمبر تواڈے تو لوکی نہ پہاڑاں دے بارے پوچھدے نے، تسی کہہ دیو انہاں نو میرا اللہ پی کے مٹی بنا کے تے زمین تے کھلار دے گا. ساری زمین نو اللہ ہموار کر دے گا. ساری زمین برابر ہو جائے گی، کوئی ٹویا ٹبا نہیں، کو اونچی نیوی نہیں. ساری زمین نو برابر کر دیتا جائے گا. جدوں ساری زمین برابر ہو گئی ثم ينزل اللہ من السماء ماء، پھر اللہ آسمان تو بارش برسائے گا. ساری زمین تے برابر پانی برسے گا. ساری زمین ہو جائے گی نرم. جس ویلے نرم ہو جائے گی اسرافیل نو آڈر ہوئے گا دوسری مرتبہ سور دے اندر پھونک دے. ثم نفخ فیہ اخرى فإذا هم قیام ينظرون. پھر جدو دوسری مرتبہ سورے کرنا دے اندر پھونکے گا اسرافیل، ہن لوگی اپنی اپنی قبراں دے وچوں نکلن گے. کس طرح نکلن گے؟ اور صحیح بخاری شریف دی حدیث سنیا جائے. فرمایا ینبتون کما ینبت البقل، میرے پیغمبر فرماندے نے لوکی قبراں دے وچوں اس طرح اگن گے جویں زمین دے وچوں کھیتیاں اگدیاں نے. زمیندار او دیہاتی بندے او میں وی دیہاتی ہاں. میرے کول بھی دیہاتی بیٹھے ساڈے ماشاءاللہ مرکزی جمعیت حدیث تحصیل گوجرا دے امیر حافظ محمد اسلم جٹ صاحب حافظہ اللہ تعالی. زمیندار ہو، زمیندار ذرا جلدی سمجھ جاؤ گے. نبی علیہ السلام نے نا یہ مثال دے کے دسی. دیکھو نا جی میں زمیندار سب تو پہلے ہل چلاندہ ہے زمین دے اندر، ہل چلا کے تے زمین نو نرم کر دیندا ہے. پھر اے دے اندر بیج دا چھٹا دیندا ہے. پھر سہاگا مار کے زمین نو کر دیندا برابر. پھر پانی لا دیتا ہے زمین نو. اور زمین نے پانی پیتا تے پانی تھلے زمین دے اندر گیا اور بیج ہو گیا نرم. جدوں بیج ہویا نرم تے بیج دے وچوں نکلی انگوری. ادھروں زمین دی نو ہیٹ آئی تے اے دے چوں نکلی انگوری. زمین دا منہ ہو گیا خشک بدتر آگی زمین. زمین نے تریڑ ماری انگوری زور مارے تریڑ ماری انگوری باہر نکل آئی. میرے پیغمبر نے اسی طرح گل سمجھائی ہے. فرمایا اس طرح لوگی نکلن گے. ویکھو پہلے کی سی، پہلے آئی موت سارے انو زمین تے مر گئے سارے. پھر اللہ نے پہاڑاں نو پی کے اتے مٹی چھوڑ دیتی، مٹی دے تھلے آگے. پھر اللہ نے بارش پا کے زمین نو پانی دے دیتا اور زمین ہوگی نرم. جدو نرم ہوگی تے اسرافیل نو کہہ دیتا دوجی مرتبہ سور دے اندر پھونک مار. پھونک ماری اس آباد دے نہ لوگی اپنی قبراں دے وچوں اگے. اس طرح اگے نے ینبتون کما ینبت البقل، اس طرح اگے نے جویں زمین دے وچوں کھیتیاں فصلاں اگدیاں نے. آہستہ آہستہ، اے نہیں کہ قبر پھٹی چھال ماری تے باہر نہیں.
40 دن برساوے بارش اللہ قادر سائیں سب زمین دے پانی ہوئے اکو جہاں ہر تھائیں ہو کے خشک زمین پھٹ جاوے قدرت رب وخاوے کھیتیاں وانگو ہر ہر بندہ قبروں باہر آوے سب تھی پہلے نبی محمد قبروں باہر آمن پھر صدیق فاروق تے عیسیٰ رل مل ساتھ نبھاون اور میرے پیغمبر فرماندے نے لوکی قبراں دے وچوں باہر آئے قبراں دے وچوں اگے نے پیراں تو ننگے سر تو ننگے تے بدن تو ننگے اور قبراں دے وچوں جسم اگائے لیکن یہ جسم ستے جسم قبراں چوں اگائے پر ہے ستے روحاں وچ کوئی نہیں روحاں کتھے گئیاں ذرا تھوڑا جا تن میں بیک لے آواں یہ تن سمجھاواں اجے روحاں نہیں صرف جسم اگے نے جسم ایک نہیں اگے نے یہ بھی محض کرنا ذرا تھوڑا جا تن میں روح دی کیفیت دس دیاں تاکہ تن پوری گل دی سمجھ آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا جدو مومن بندہ فوت ہویا ایدے کفن دفن دا انتظام کر دیتا جاندے تے ایدی روح ملائکہ جڑے ملک الموت دے نال آئے نے ملک الموت جدا نام لوکاں نے اسرائیل رکھے ہے لوکاں نے نہ قرآن نے رکھے ہے نہ حدیث نے رکھے ہے لوکاں نے رکھے ہے اسرائیل نام دا فرشتہ ہی کوئی نہیں اسرائیل نام ہی کوئی نہیں آپ ہی لوکاں رکھ لے ملک الموت اور ملک الموت کنے نے یہ بھی بڑی باس ہے یہ بھی بڑی باس ہے لشکران دے لشکر آپ دا موقف بھی انہوں کو بھی دلائل ہے اللہ اکبر اللہ اکبر میں نے کہی ہے تو نمیاں گلاں کرنا میں نمیاں نہیں کرنا میں پرانیاں کرنا میں نمیاں نہیں کرنا میں پرانیاں کرنا جڑیاں قرآن دی حصوں میں دیاں نے اللہ اکبر اللہ اکبر چلو خیر اس میں باس میں نہیں پیندا پھر کسے نے صحیح جڑی میں گل کر رہے ہیں ذرا ادھر آواں ملک الموت دے نا جڑے جنت دے ملائکہ جنت دیاں خوشبوئاں تے چہریاں منور چہریاں والے آئے سن انہاں نے ملک الموت دے ہتھ وچوں اس پا مومن بندے دی روح لے لئی آسماناں تے لگے جاندے نے دروازے کھلدے نے اللہ دی طرفوں آواز آندی ہے اکتبوا کتاب عبدی فی علیین اللہ دی طرف آواز آندی ہے میرے بندے دی حاضری علیین دے اندر لگا دیتی جائے علیین دے اندر لگا دیتی جائے اور علیین کی یہ حاضری روم کئی لوگوں کا خیال ہے پر علیین میں جا کے روحاں ٹک دیاں نے نہیں علیین حاضری روم تو سا سکولاں چ دیکھے ہے صبح دے ٹائم سارے سٹوڈنٹ حاضری روم حاضری لگ گئی چلو اپنی اپنی کلاس روم چلے جاؤ چلے گئے جیڑا سٹوڈنٹ طالب علم دیر نہ لایا پہلے حاضری لو آئے پھر اپنی کلاس پہ جائے علیین دے اندر نے ایک لوکاں دی حاضری لگ دی ہے انہاں دے اعمال لکھے جاندے نے حاضری لگ گئی ہے تے ادھر مومن بندے دے جسد نو مٹی دے اندر دفنا دیتا گیا قبر دے اندر اللہ پاک دے پیارے نبی فرماندے نے مطوعات روح فی جسدہ ابو داؤد دے لفظ پڑھ کے دیکھو میرے پیغمبر
پیغمبر ارشاد فرماندے نے ایدی روح ایدے جسم دے اندر پھر لوٹا دیتی جاندی ہے. کیوں؟ منہا خلقناکم. نبی پاک نے اس موقع تے قرآن دی آیت پڑھی ہے. منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. فرمایا اس مٹی دے وچوں تانوں پیدا کیتا تے ایدے وچ ہی تانوں دوبارہ لٹانا ہے. ایدے چوں تانوں پھر دوسری مرتبہ نکالاں گے. ہن اسے مٹی دے اندر ایدی روح نوں لٹا دیتا جاندا ہے. اسے مٹی اندر منہا خلقناکم وفیہا نعیدکم. وہ جڑے ہر ویلے ٹاپ آئی پھر دے نہیں آ قبر نہیں وہ برزخ چے تے وفیہا کی ہے. آہا ضمیر کی دی ہے. منہا خلقناکم. اساں تانوں ایس مٹی چوں پیدا کیتا ہے. او برزخی جھگڑا پان والے ہو. آ ضمیر کی دی ہے. اے دا مرجع کیڑا ہے؟ او برزخ. اوے مرجع اے مٹی چوں اللہ نے پیدا کیتا ہے. مٹی چوں فرمایا ایسے مٹی جو پیدا کیتا ہے اے دے تانوں لوٹانے تے اے دے وچوں تانوں دوسری مرتبہ نکالاں گے. میرے پیغمبر فرماندے نے مومن دی روح اے دے جسم دے اندر لوٹا دیتی جاندی ہے. جدوں دفنان والے دفنا کے واپس پلٹ دے نے اجے اس طرح رخ پیچھے موڑیا تے اسی ویلے اے دی روح دے جسم دے اندر داخل کر دیتی گئی. مومن جیڑا ہن آخرت دی زندگی ہو گئی زندہ, دنیا دی نہیں آخرت دی زندگی ہو گیا زندہ. آخرت دی زندگی زندہ ہو گیا. قبر آخرت دیا منزلاں دے وچوں پہلی منزل ہے اور زندہ ہو گیا آخرت دی زندگی. نکیرین آ جاندے نے ایدے تو سوال کردے نے من ربکا, تیرا رب کیڑا؟ تے مومن بندہ کی کہندا ہے ربی اللہ, میرا رب اللہ. تے دوسرا سوال ماں دینوں کا, تیرا دین کیڑا؟ تے مومن کہندا دین یل اسلام, میرا دین اسلام ہے. تیسرا سوال ماں تقول فی هذه الرجل في هذا الرجل محمد الذي بعث فيكم, تیرا اس بندے دے بارے کی خیال ہے جدا نام محمد ہے جڑا تواڈے اندر مبعوث کیتا گیا صلی اللہ علیہ وسلم. تے مومن بندہ کی کہندا ہے اشہد انہ رسول اللہ, میں گواہی دینا او اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم. ایتھے آگے بھی کئیاں میرے دوستوں تے ویرانوں بھلیکھا پہ گیا تے کئیاں نے لوکانوں بھلیکھے پا دیتے. دیکھو جی بخاری چاہندے ما تقول فی هذه الرجل, تیرا اس بندے دے بارے کی عقیدہ ہے؟ لو جی ہاں اس میں اشارہ قریب ہے. یہ تو ثابت ہویا کہ مومن بندے نو جدوں سوال جواب قبر میں سوال ہوندے نے, میرے پیغمبر نو ہر مومن دی قبر اندر پیش کیتا جاندا ہے. کئیاں لوکاں نے اے مانا کر لیا میرے دوستاں جے میرے پیغمبر اوتھے موجود نے. پھر مومن نے جواب دے لگیا ہو کیوں کیا؟ مومن کی کہندا ہے اشہد انہ رسول اللہ, میں گواہی دیتا ہوں وہ نبی پاک دے کول نے او کہہ رہا وہ چاہیے تیرے ایک وے یہ کیونکہ اتھے نے مومن جواب دے رہے ہیں
میں گواہی دیتا ہوں وہ اللہ کے سچے رسول صلی اللہ علیہ وسلم. یہ تو ثابت ہویا کہ میرے پیغمبر کسی دی قبر اندر پیش نہیں کیتے جاندے. پھر صحیح بخاری دی روایت ہے نبی پاک دی مسجد دی صفائی کرنے والی بوڑھی عورت رات دے ٹائم فوت ہو گئی. صحابہ نے میرے پیغمبر دے آرام اندر خلل پانا پسند نہ کیتا. صحابہ نے رات کو جنازہ پڑھ کے دفنا دیتی. میرے پیغمبر نے دوسرے یا تیسرے دن پوچھا آقا فرماندے نے او بی بی کتھے نے. ابن ابی شیبہ دے وچ آندا نبی پاک نے تیسرے دن پوچھا بی بی کتھے نے. چلو رات نو تے نبی پاک ستے سن تے دنے تے نبی پاک جاگ پہ کیونکہ آپ فجر دی نماز پڑھاندے سن پھر نماز اشراق آپ پڑھ دے سن. ہن دنے نبی علیہ السلام نے پوچھیا تیسرے دن تے دنے اس اماں دا ختم بھی صحابہ نے کلاں دا دعا تھا. تو پتہ ہی نہیں لگن ڈیا دنے صحابہ نے کلاں دا ختم تیسرے دن آندا ہے جی. میں ہاں جی ابن ابی شیبہ دی روایت ایک چ دو دوسرے دن دا لفظ ہے ایک میں تیسرے دن دا لفظ ہے. ابن ابی شیبہ حدیث دی کتاب. ہاں ادھر توجہ مزید تواڈے دل اندر جو اشکال اعتراض پیدا ہوئے نا مڑے جے ٹک لائی آؤ لکھی آؤ تے میرے بیان تو بعد نا تو ہمیں جان نہیں دینا. پتہ جے نا میں کہنا ہونا جڑے جلسے چ میرے سوال نہ ہون میں بھوکا جانا بھاویں میرے جنے مرضی ککڑ کھوارو پر جاندا میں بھوکا ہاں جے میرے سوال نہ ہو مینوں مزہ ہی نہیں ہوندا. میں نہ یار کیونکہ یہ مطلب یہ نہیں کہ تقریر قرآن دی سے لیکن سوالاں نال ذہن کھل دے. اس واسطے سوال ذرا کریا جے کھل ڈھل کے جڑے بھی تواڈے ذہن اندر میرے بیان دے متعلقہ سوال اعتراضات ہاں اور جواب کو سوال کریا جے میں انشاءاللہ عرض کراں گا کیونکہ میں آیا ہی تو دین سمجھانا. لو ذرا تے کوئی محسوس نہ کرے اگر کوئی میرا بھائی دوسرے مسلک دا ہے وہ بھی میرا بھائی ہے. چلو مسلک پاویں اپنا پر کلمہ تے نبی پاک دا پڑھیا ہے نا وہ ساڈا بھائی ہے. وہ سانو بغانہ محسوس نہ کرے نہ اسی وہ انشاءاللہ مائنڈ کریں گے کہ ساڈا بغانہ ہے. وہ ساڈا اپنا بھائی ہے. کھلے دل بنا چیزوں کو من سوال کرے تو بات ذرا توجہ فرما دینا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان. اور میں تواڈے سامنے پیش کر لگا کہ نبی پاک نے تیسرے دن پوچھیا مائی کتے نے اور کلا دا ختم کر ہوندا دوسرے دن. ایدا مطلب ہے نبی پاک دے صحابہ نے کلا دا ختم دوجے دن دوا دیتا. آپ ہی چھولے مکھانے سارے نے رل مل کے کھا لے. نبی پاک نو بلایا ہی نہیں کیونکہ جے بلایا ختم اگر کلاں دا ختم دتا ہوندا تے نبی پاک نو نہ بلانا سی تے جدوں نبی پاک نے سویرے ختم دینا سی پھر آپ نے تیسرے دن پوچھنا کیوں سی مائی کتھے نے. بھئی گل دی سمجھ آ رہی اور میرے پیارے ہو ذرا سمجھنے دی کوشش کریا جے سمجھنے اگرچہ بات میرے دوست خوش طبی دا رنگ لہرے دے رہے نے لیکن چلو سمجھا جے ضرور کر لو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا مائی کتھے نے اور دوسرے نمبر تے مسئلہ حل ہویا. میرے پیغمبر عالم الغیب نے نبی پاک نو پہلیاں تے بعد والیاں ساریاں گلاں دا پتہ ہے نبی پاک نو پتہ ہے نبی پاک جان دے نے پر پوچھن دے نے مائی کتھے نے جان دے نے ہے عالم الغیب نے پر آپ پوچھن دے نے مائی کتھے نے. تو گل دی سمجھ آ رہی ہے عالم الغیب نے پر پوچھن دے نے مائی کتھے کیونکہ آپ کو پتہ نہیں سی تے تاں پوچھیا نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر جگہ تے حاضر بھی نے تے ناظر بھی نے. میرے پیغمبر ہر جگہ تے حاضر تے ناظر نے. میرے پیغمبر ہر جگہ تے حاضر نے. جدوں مائی فوت ہوئی سی نبی پاک اپنے گھر اندر بھی سن تے اوتھے بھی سن. جدوں نبی پاک دا جنازہ صحابہ لے کے جدوں مائی دا جنازہ صحابہ لے کے گئے نبی پاک اپنے گھر اندر بھی موجود سن جنازے دے اندر بھی موجود
سن لیکن میرے پیغمبر ہے اوتھے ہی حاضر تے ناظر سن صحابہ نے مصلی تے کھلو کے جنازہ پڑھایا پھر صحابہ نے مائی نو قبر میں دفن کیتا تے نبی پاک حاضر تے ناظر سن حاضر ناظر بھی سن تے پھر تیجے دن پوچھن دے نے مائی کتھے جے بھائی میرے پیارے ہو سمجھ آ رہی ہے گل دی صحیح بخاری چاہتا ہے نبی علیہ السلام نے چچا میر حمزہ رضی اللہ عنہ دا قاتل وحشی بن حرب توجہ ہے بھائی وحشی بن حرب جنہیں امیر حمزہ نے شہید کیتا سی اس نظام مار کے جنہوں مکہ مکرمہ فتح ہویا نا یہ تو دوڑیا حنین میں چلا گیا اپنا طائف میں چلا گیا اوتھے آ کر او طائف والے کسے بندے نے دسیا کہ علاقے فتح ہوندے جاندے نے کتھے جائے گا اس طرح کر سفینہ دے نال مل کے دے نبی پاک دے جا کے پیش ہو جا کیونکہ نبی پاک سفینہ نو قتل نہیں کر دے آخر سفینہ نال مل کے وفد دے نال مل کے آیا سفیر بن کے آیا آگے آندہ سونے پیغمبر دی میں وحشی بن حرب آپ فرماندے انتا وحشی تو وحشی جی میں تو امیر حمزہ نو شہید کیتا ہے جی کیویں کیتا ہی انہیں ساری گل سنائی نبی پاک دا غم تازہ ہو گیا حضور دیاں اکھاں چوں آنسو برس اور نبی علیہ السلام نے اوتھے کی فرمایا آپ فرماندے نے واشی میں تینوں معاف تے کر دینا وا لیکن تو میرے سامنے نہ آئی میرے سامنے تے صحابہ نبی پاک دی گل منن والے سن یا موڑن والے سن اور وحشی نے کلمہ پڑھ لیا تے نبی پاک دا فرما بردار بنیا نا صحابی بن گیا اور نبی پاک فرماندے نے میرے سامنے نہ آئی اور وحشی نے کیا چلو نبی پاک مدینے وچ نے میں مکے چلا جانا لیکن مکے بھی نبی پاک حاضر تے ناظر نے انہیں کیا میں حنین چلا جانا اوتھے بھی نبی پاک حاضر تے ناظر نے انہیں کیا میں طائف میں چلا جانا اوتھے بھی نبی پاک حاضر تے ناظر نے ہن چاہے کتھے نبی پاک تے ہر جگہ حاضر ناظر نے نبی پاک تے ہر جگہ حاضر ناظر نے ہن کتھے جائے یہ مطلب ہے نافرمان ہو گیا بھائیو آپ ہی سوچ لو بس میرا تے کام ہے کہ ونڈ کڑ کے گل تواڈے سامنے رکھنی فیصلہ تواڈے ضمیراں نے کرنا تو بات نہ توجہ فرما دینا جے بات نہ توجہ فرما دینا جے عرض کر دیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مائی کتھے نے حضرت جیو تے فوت ہو گئی ہے سلام نو دفنا دیتی آپ فرما دینے دلونی عنا قبرہا مینوں دی قبر دسو ہے نبی پاک حاضر ناظر نے تے عالم الغیب نے پر پوچھن دے نے قبر کتھے جے ہاں ٹھیک گل ہے اللہ تم جزائے خیر دے کوشش کرو میرے دوستو میں جڑا ٹھرا کے میرا مقصد ہے سمجھانا اگر کوئی میرا بزرگ کوئی میرا ساتھی کوئی ایسی گل کرے گا جڑی مذاق دا رنگ پکڑے گی پھر تقریر دا بیان دا اثر ظاہر ہو جائے گا وہ دی وجہ تسی کدی غور کر لو بندہ ہسن لگ پے نا ہس کے بندہ زور لائے تے زور نہیں لگتا کیونکہ آڑا دماغ ہوندا ہے نا ایک قوت چھوڑ جاندا ہے اس واسطے کوشش کرو لقمہ اگر کوئی ضروری ہوئے تے دیو وگرنہ جڑا میں سوال کراں صرف او دا لقمہ دے آجے او دا جواب دے آجے تو خیر عرض کر رہے ہیں میں توڑے سب دے آن دی قدر کرنا اللہ تعالیٰ توڑے سارے دا آنا قبول فرمائے تو بات نہ توجہ فرما دے جایا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبر کتے نے اور جے میرے پیغمبر ہر مومن دی قبر اندر پیش کیتے جاندے نے سوال و جواب دے ویلے پھر میرے پیغمبر دے صحابہ کیا دے حضرت جی تسی مائی دی قبر وچوں ہوتے آئے ہو سانو کی پوچھتے ہو تو میں کدوں گیا حضور جدو سوال ہوندے نے من ما تقول فی ھذا الرجل کہ تیرا اس بندے دے بارے کی خیال ہے تے تسی اوتھے ہی ہوندے ہو تے یا نبی پاک ہی فرما دیندے
نہیں جی نہ دسیا میں ہو ہی آیا نا جدوں سوال ہونے ہیں نا میں اتھے ہی ہاں نبی پاک نے بھی اس طرح نہیں فرمایا تے صحابہ نے بھی اس طرح عرض نہیں کیتا بلکہ میرے پیغمبر فرماندے نے قبر کتے جے صحابہ نے قبر دسی تے گئے پتہ چلیا کہ میرے پیغمبر کسے دی قبر دے اندر بھی سوال و جواب دے ویلے پیش کیتے جاندے نہیں ہن بات اگے چلاواں 3 سوال ہو گئے نے 3 سوال تے چوتھا سوال قبر وچ کی ہویا یہ جڑے 3 سوال دیتے نہیں جواب یہ کتھوں پڑھے نہیں تینوں کنے دسے نے جواب کتھوں علم لے آئی اور مومن بندہ کی کہندا قرأت فی کتاب اللہ لو بھائیو کدی تسی غور کرو نا ایدا نا جے مسلک اہل حدیث آڑا مومن نے قبر میں جواب دینا نا یہ دا نام مسلک اہل حدیث جے تسی کہو گے کس طرح سننا کتاب اللہ تو مومن بندہ کہندے نے سارے جواب کتاب اللہ دے وچوں پڑھے نے کتاب اللہ تو مراد کلا قرآن نہیں کتاب اللہ تو مراد قرآن تے حدیث ہے میرے پیغمبر دے کول ایک مقدمہ آ گیا حضرت جی ساڈا فیصلہ تساں کتاب اللہ دے مطابق کرنا ہے حضرت جی میرا لڑکا کمارا ایس بندے دے کر ملازم رہ پیا ایدی بیوی تے فریفتہ ہوئی تے انہاں آپس اندر بدکاری کی دی انہاں مینوں کہیا کہ ایک لونڈی اذان کر دے تے 100 بکری دے دے میں دے دیتی لیکن علماء کرام نے کہیا کہ مسئلہ غلط ہے حضرت جی تواڈے کول آئے تے فیصلہ کتاب اللہ دے مطابق کریا جے آپ فرماندے نے میں تواڈا فیصلہ کتاب اللہ دے مطابق کر لگا تیرا لڑکا کمار ہے اونوں 100 کوڑا ماریا جائے گا تے 1 سال واسطے پنڈ علاقے جو کر دیتا جائے گا شہر بدر کر دیتا جائے گا یدی بیوی شادی شدہ پتھر مار مار کے سنسار کر دیتی جائے گی فرمایا میں تواڈا فیصلہ کتاب اللہ دے وچوں کیتا ہے ہن کتاب اللہ تو مراد اگر کوئی کہے کلا قرآن ہے تے پھر قرآن دے اندر میرے رجم والی کو ایت دکھاؤ کتھے وے اگر کوئی کہے کتاب اللہ تو مراد کلا قرآن ہے او دے اندر 1 سال واسطے شہر بدر کرنا کمارے زمینوں کتھے لکھیا ہے حالانکہ دومی چیزاں حدیث دے اندر نے پتہ چلیا میرے پیغمبر نے کتاب اللہ کنوں کیا ہے قرآن کلے نو نہیں کیا بلکہ قرآن تے حدیث دوانوں میرے نبی نے کتاب اللہ کیا اور مومن کدوں کامیابی دا ٹکٹ ملیا جدوں مومن نے کیا میں نہ دے سوال کرا تو فی کتاب اللہ میں قرآن حدیث جو انہیں جواب پڑھے نے مومن نے اے نہیں کیا مومن نے اے نہیں کیا کرا تو فی فقہ ابی حنیفہ کا میں امام ابو حنیفہ دی فقہ دے دی جو جواب پڑھے نے میں فلانے مرشد دی تعلیم جو جواب پڑھے نے میں فلانے امام دی فقہ جو پڑھے نے انہیں کیا کہہ رہا تو فی کتاب اللہ میں جواب پڑھے نے تے اللہ دی کتاب کو قرآن تے حدیث جو پڑھے نے اے کوئی اسی تانوں کہنے ہیں کہ ایدہ ہی سوال ہونے قبر دے اندر جا کے قرآن حدیث نہ ہونا ہے فقہ دے بارے کسے امام دی فقہ دے بارے کسے شخص دی فقہ دے بارے سوال نہیں بلکہ سوال ہونا تے قرآن حدیث دے بارے ہونا ہے حضرات جو نے جمع سوالہ دے جواب دے دیتے نے اسمان تو بات ہوتی ہے فَيُنَادِي مُنَادٍ مِّنَ السَّمَاءِ أَنْ صَدَقَ عَبْدِي فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ نبی پاک علیہ السلام فرماتے نے اللہ دی طرفوں آواز آئی میرے بندے نے سچ بولیا میرے بندے نے سچ بولیا ایدے تھلے لیا کہ جنت دا قلین پا دیتا جائے جگدہ پا دیتا جائے جنت دا اتے بسترہ تے کمبل جنت دا دے دیتا جائے ایدی قبر دے اندر جنت والی سائڈ تے کھڑکی کھول دیتی جائے جدو مومن بندے نو سونا ٹھکانا ملے آتے مومن بندہ فرشتیاں نو کہندا ہے
دعونی حتی ارجع الی اہلی فاخبرہم، مینوں ذرا چھڈیا دے، میں واپس جانا ہے، پنڈ اپنے جانا ہے، گھر اپنے جانا ہے، اپنے بیوی بچیاں نوں تے بہن بھراواں نوں جا کے کہنا ہے۔ تہاڈوں پتہ ہے سکولاں دے امتحان ہوندے نے، جدوں رزلٹ مل جے تے ہو جاوے بچہ پاس تے پھر دوڑن دا چانا کردا ہے، سر جی چھٹی دے آ جے سر، اور ٹھہر جا سر جی چھٹی دے دیو، اور ٹھہر جا سر جی دے دیو چھٹی، اور کالی کار پئی آ، میں اپنی امی جا کے وہانا رزلٹ میرا، خوشی نال مومن بندے نو رزلٹ ملیا ہے پاس ہون دا، مومن نو قبر وچ مومن کہندا دعونی، چھٹی نہیں دیندے ذرا تھوڑی دیر، جب چھٹی دے آج فرشتے چھٹی دے آج، او کی کر رہی دعونی، مجھے چھوڑو، حتی ارجع الی اہلی فاخبرہم، مجھے چھوڑو میں اپنے گھر والوں کے پاس جاؤں، انہیں خبر دوں کہ اللہ نے مجھے بڑا اچھا ٹھکانہ دے دیا۔ اور فرشتے کی کہندے نے اسکن، مسند احمد دے لفظ اسکن، پہلی روایت ترمذی دی، ہن مسند احمد دی، اسکن، او پاجی ایتھے ہی ٹھہرو، میں پنجابی دا ترجمہ کیتا ہے، میں آکھو پاجی واؤ کتے نہیں گیا، ایتھے ہی ٹھہرو جی، ایتھے ہی ٹھہرو، مومن صاحب ایتھے ہی ٹھہرو۔ اب میں نے جان دیو جی، میں نے جان دیو جی، وہ کتھے جانا ہی، میں کہا پتہ ہے مومن نو میری میت منا منہ مٹی تھلے آئی ہے، جسم دی واپسی دا مطالبہ نہیں، روح دی واپسی دا مطالبہ ہے۔ مینوں دنیا تے جان دیو، مینوں دنیا تے جان دیو، میں خبر دیواں اے کیڑا مومن کہہ رہا ہے جڑا پاس ہو گیا اللہ دا پیارا مومن بندہ بنیا تے او کہہ رہا جان دیو، لیکن مومن بندے نو دنیا تے واپس آن دی چھٹی چھٹی، اچھا چلو جی اینڈ کہہ لئیے منگل بدھ جمعرات، آج جمعرات آ گئی ہے، آج ہی جان دیو، او پکا پکو کے بیٹھے ہونے نے ایتھے تے مار چڑیا جے بھکھیاں تے اوتھے ہی جان دیو ڈیکن ڈے ہونے نے، جمعرات آ گئی ہے جان دیو کہندے نے او سکون، ایتھے سکون کرو جی ایتھے ہی، اچھا چلو ہن شبرات آ گئی ہن نہیں جان دیو، او کہندے نے او سکون ایتھے ہی رہو، ایتھے واپس نہیں جان دینا۔ اللہ اکبر، مومن بندہ اللہ دا پسندیدہ بندہ تے پاس ہو گیا بندہ، اینو دنیا تے واپس آن دی چھٹی ملی تے مجرم نو ملے گی، اور نہ مومن نو چھٹی ملی نہ مجرم نو ملی، تے جمعراتی روح آؤندیاں کدیاں نے، ہائے ہائے ہائے۔ علماء کرام اللہ تو ڈرو، اللہ تو ڈرو، ایویں غلط بیانیاں نہ کرو، مولود تے من گڑت روایتاں پیش کر کے لوکاں دے ایمان تے عقیدے خراب نہ کرو کہ جمعراتی روحاں واپس آندیاں نے، پھر کئی ایڈے کچے ایمان والے نے مولویاں پیڑیاں دی اتریاں دی گل چھڈ، میں آپ ویکھیا ہے، کی ویکھیا ہے، جمعراتی میں نا انج ڈیوڑی چوں لنگن لگی سا، جڑیاں لنگن لگی سا انہاں بہتے نظر آندے نے، تے لنگر لگا سا انہاں بھی کدی کدی نظر آ جاندے تے مینوں جھولا جا پیا تے میں غور نال ویکھیا بزرگ سن چٹی داڑھی سفید جھولا سبز جھولا پایا تے نظر آ تے مینوں آکھیا دیوا بالیا کر ایتھے، اللہ اکبر۔ پیارے دوستو ویرو میری ماں تے بہنوں ذرا بات تے توجہ فرما دینا آجے، اور میں تانوں ایک تجربے دی بات دسن لگا، اگر وہ اللہ دا ولی اگر بزرگاں دی روح بسائی ہے تے بزرگاں نوں تے قرآن نال پیار ہوندا ہے، اس طرح کریا جے جدوں نظر آوے تے اس ویلے پڑھیا جے لا حول ولا قوت الا باللہ، یا اتھے آیا کر کرسی پڑھ دے آجے، پھر میں نو دسیا جے بزرگ اتھے ہی رہندے نے کہ نہ جاندے نے، جے نس گئے تے پھر سمجھ لینا جنات نے شیاطین نے تہاڈا ایمان کمزور کرن واسطے اونیاں حرکتاں کردے نے۔ اللہ پاک دا ٹل فیصلہ جڑا موت دے دروازے چوں گزر کے اگلے جہان آیا، اونے واپس دنیا تے کدی بھی جانا ہویا
مدہ وقت کوئی آیا نہیں، پھیرا پھر وطن بل پایا نہیں، کچھ پوچھیا تے حال سنایا نہیں، کہ لا الہ الا اللہ۔ دس ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، دسو ساڈے ہادی کریم کتھے، کہ لا الہ الا اللہ۔ کام میرا نہ کریا جے جڑا کوفیاں کیتا سی حضرت امام حسین نو صدقے تے آپ کرمو کرمی سارے نس گئے، آڑا ایک ایک دو دو اٹھ کے نسل لگے، کوفیاں والا کام کوفی ہو کے مرو گے، تے کوفیاں دا کام ہے مہمان نو چھڈ کے جانا، چھڈنا نہیں۔ ہاں جڑا گل تانوں اچھی نہ لگے تسی سمجھو کہ گل خلاف شریعت ہے، میں تانوں عام اجازت دینا، عام اجازت دینا۔ میرے بیان تو بعد میں کھل ٹل کے سوال کریا جے، اور میداناں وچ مردی کھلوندے نے، جنانیاں کتھے کھلونا ہے؟ اس واسطے مرد بنے ہیں نے مرد۔ اس واسطے ذرا بات پہ توجہ فرما دینا دے ویرو بھائیو، میں تنوں ملا میرے کدی فجر تک بھی بھائی رکھو گے نا انشاءاللہ متھے وٹ نہیں پاواں گا۔ آج جڑے لیڈر نے نہ جان دے، آج یہ بیٹھے رہن گے میں پنگا تک پاواں گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ تو بات نہ توجہ فرما دینا دے عرض کر رہا ہوں، اللہ پاک نے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے رہے ہیں، اور مومن کو کیا جاندہ نام کا نومت العروس، سو جا نہیں دلہن کی نیند کی طرح سو جا۔ مومن نو سنا دیتا جاندہ قبر دے اندر، اور دنیا دی زندگی قبر والا مردہ، آخرت دی زندگی سو گیا۔ قبر والے دی حالت کی ہے، دنیا دی زندگی مردہ، کہہ دیو دنیا دی زندگی قبر میں جڑا بھی چلا گیا، جو بھی قبر وچ گیا ہے، دنیا دی زندگی اموات غیر احیاء۔ دسو میں قرآن دے لفظ کتھے کھڑا؟ اموات غیر احیاء، مردے ہیں زندہ نہیں، قرآن کہہ رہے ہیں۔ فرمایا اور قبر دے اندر جڑا چلا گیا، دنیا دی زندگی مردہ تے آخرت دی زندگی سو گیا۔ پاترہ توجہ فرما دینا دے آخرت دی زندگی سو گیا، اور ستے دی کیفیت کی ہے۔ چمیاں پارا سورت دا نام سورہ زمر، ایت نمبر 42 ایت، ذرا پڑھ کے دیکھنا قرآن، میں حوالہ نالو نال دے رہے ہیں تاکہ تسی آپ پڑھو تے ترجمہ پڑھو۔ اللہ پاک فرما دے نے، اللہ یتوفی الانفس حین موتها والتی لم تمت فی منامها۔ فرمایا اللہ دی ذات پاک کو ذات ہے جڑی مردیاں دیاں روحاں بھی کڈ لیندی ہے، ستیاں دیاں بھی، مردیاں دیاں روحاں بھی کڈ لئیاں، ستیاں دیاں بھی۔ دیکھو دائیں بائیں کو ستا دے نہیں۔ اللہ اکبر اللہ اکبر۔ مردیاں دی روح بھی اللہ کڈ لیندا ہے، ستیاں دی روح بھی اللہ۔ تے فرق کی ہویا؟ ہن فرق میں لگا اس کر، فرق یہ ہے مردے دی روح اللہ نے کڈی ہے دنیا تے ہمیشہ دے واسطے، ستے دی روح کڈی او دے جاگن تک۔ ایک فرق، دوسرا فرق، مردے دی روح دا تعلق، مردے دی روح دا تعلق احساس او دے جسم دے نال باقی نہیں رہا، سوئی مارو سوا مارو کوئی احساس نہیں، لیکن ستے دی روح دا تعلق احساس او دے جسم دے نال باقی ہے۔ سوئی مارو سوا مارو ستا بندہ درد محسوس کرے گا، او دی روح دا تعلق او دے جسم دے نال باقی رہندا، لیکن روح نکل گئی ہے۔ تیسرا فرق ہور تو آسان جٹکی دی زبان دسنا، مردے دا تے ستے دا۔ مردے دی روح بھی نکلی، جان بھی نکلی۔ حیواناں وچ روح نہیں،
جان ہے، وہ کرنٹ جدنا ٹرے پھردے نے. انساناں وچ روح بھی ہے جان بھی ہے. ستے دی روح نکلی جان چلن رہی ہے، چل رہی ہے نا جان، لیکن روح نکل گئی. مردے دی روح بھی نکلی جان بھی. یہ میں تو 3 مثالاں دے کے سمجھایا مردے تے ستے دا فرق، لیکن روحاں دوہاں دیاں نکل گئی. فرمایا اللہ دی ذات پاک کو بڑا مردیاں دیاں روحاں بھی کر لیندا تے سدیاں دیاں روحاں بھی کر لیندا ہے. روحاں اللہ پاک نے کر لیاں نے. ہن قبر دے اندر جڑا بندہ سو گیا ایدی روح بھی نکل جاندی ہے. جدوں اینوں سلا دتا جاندا روح نکلی ہے تے کتھے گئی روح؟ نبی پاک علیہ السلام دی حدیث میں پیش کر لگا موت امام مالک سنن نسائی سنن ابن ماجہ مسند احمد طبرانی کبیر صحیح ابن حبان 6 حدیث دیاں کتاباں دے اندر حدیث. تھوڑے جے الفاظ دا ذرا اختلاف ہے لیکن الفاظ ملک مفہوم سب دا ایک ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے نسامت المؤمن نسامت المؤمن. میرے پیغمبر فرماندے نے مومن بندے دی روح جڑی ہے نکل طیرون ایک پرندہ بن پرندے دی شکل ہو جاندی ہے. جویں پرندہ اڑدا ہے اس طرح اڑدی ہے کتھے گئی؟ یعلق فی شجر الجنت جنت دے درختاں دے نال جا کے معلق ہو گئی. اللہ سونیا کتنی دیر واسطے اوتھے معلق کوئی ہے. اللہ دنیا تے کئی لوگی کہندے نے نبیاں تے ولیاں دی روح نکلدی ہے آن دی آن پھر واپس دنیا تے آ جاندے نے. انہاں نوں موت دا صرف انہاں سینکاں چکھنا ہے. آن دی آن روح نکلی تے پھر واپس آ جاندی ہے. اللہ کیا واپس آ جاندی ہے؟ فرمایا نہیں. اللہ جمعراتی واپس آ جاندی ہے نہیں. اللہ شب رات نوں آ جاندی ہے نہیں. اللہ چھوٹی وڈی عید تے واپس آ جاندی ہے نبیاں ولیاں دی روحاں؟ فرمایا نہیں. اللہ سونیا کتھے جاندی ہے؟ فرمایا میرے پیغمبر تو وضاحت سنو. چھوٹے پیغمبر فرماندے نے حتی یرجعہ اللہ الی جسدہ حتی یرجعہ اللہ الی جسدہ یوم القیامہ. فرمایا قیامت تک مومناں دیاں روحاں جنت دے وچ نے. جنت دے وچ قیامت تک. قیامت تو پہلا جنت چو واپس آنیاں. آواز نہیں آئی؟ آنیاں نہ او روح قبر وچ آونی نہ دنیا تے آونی نہ کسے جلسے چاونی نہ کسے محفل میلاد جانی. سنا ہے آپ ہر عاشق کے گھر جاتے ہیں، کبھی ہمارے گھر بھی ہو چراغاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سنا ہے. دیکھو میرے پیارے سنا ہے. اگر تے اللہ پاک دے قرآن پاک دی آیت کو سنے تے دسو کیڑے سپارے دی آیت ہے. اگر حدیث بھی جو سنے تے کیڑی حدیث ہے. اگر کسے صحابی تو سنے تے کیڑے صحابی دا نام لو. اور جے کوئی آنکھے قرآن دی آیت بھی نہیں حدیث بھی نہیں قول صحابی بھی نہیں. سنا ہے. کتھوں سنے ہیں اے نہیں پتا. سنا ہے. اے نبی پاک فرماندے نے جھوٹے بندے دے جھوٹیاں ہون واسطے اینی گل کافی ہے. سنی سنائی اگے کر دے وے. بے بات سمجھ آ رہی؟ اے نبی علیہ السلام دی حدیث ہن سنا ہے. اچھا تسی تے سن لیا ہے تے جو اساں سنے میں حوالہ دینا او میں لگا عرض کر. توجہ ہے؟ سجے کبھی ذرا دھیان رکھیا تے گل سمجھ آ رہی. پہلا تو میرے ایک سوال کا جواب دیو. حدیث نے کہہ دیتا ہے مومن لوگ جتنے بھی ہیں انبیاء سب تو بڑے مومن ہوتے ہیں. انہوں تو بعد صحابہ پھر درجہ بدرجہ سارے مومنہ دیا روحاں قیامت تک کتھے؟ جنت میں. اچھا میرے سوچ کے جواب دیا جائے بلا چیجک نہیں. اپنا بلا چیجک جواب دیا جائے کہ سوچ کے یہ دسو ولیاں دا نبیاں دا صلحاء دا جنت میں جانا شان ہے یا واپس پھر دنیا پہ ہونا شان ہے؟
لو تانوں اج تک یہ ہی نہیں پتا اللہ دے بندو ایتھے ہی نے ہن پیارے ہو ذرا غور کرو شریعت پاک کی کہندی ہے قیامت تک انہاں دی روحاں جنت دے اندر نے شریعت نے انہاں دی شان بیان کر دتی ہے کہ جنت دے اندر نے ہن جیڑا بندہ کہندا کہ قیامت تک انہاں دی روحاں جنت دے اندر نے او نبیاں دی شان وی مندا تے ولیاں دی مندا ہے جیڑا کہندا کہ دنیا تے آ جاندے نے روحاں دنیا تے آ جاندیاں نے ایتھے نے اوتھے نے اے دا مطلب ہے اونے نبیاں تے ولیاں دی شان کٹائی ہے جیڑا کبھی واپس دنیا کے آندے نے قرآن حدیث دے خلاف کر کے شان کٹا رہا ہے کیونکہ دنیا دے واپس ہونا شان نہیں جنت وچ رہنا شان ہے اسی کہنے ہیں قیامت تک انہاں دیاں روحاں کتے ایک اور حدیث بھی پیش کرا لو وہ بھی سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا مسلمان بندہ ہر فرضی نماز تو بعد کی پڑھتا ہے آیت الکرسی پڑھتا ہے فرمایا او دے تے جنت دے درمیان کوئی رکاوٹ نہیں سوائے موت دے موت آئی تے جنت وچ ہن دسو شان ولیاں نبیاں دی کنے بیان کی جڑا کبے کے واپس ہوندے نے وہ بیان کرن دے جنت وچ انہاں نوں مننا یہ شان ہے انہاں نبیاں تے ولیاں تے بزرگاں دی ہن ایک اور بھی حدیث سماعت پر بلکہ قرآن پاک کی آیت میں پڑھ لگا فرمایا جدوں مومن بندے دی موت دا ٹائم آندا ہے اللہ پاک دے فرشتے آ کے کہندے نے یا ایھا النفس المطمئنہ اے مطمئن روح تو اپنے اللہ تے مطمئن سے کہ سارے اختیارات رکھن والا میرا اللہ ہے تو اپنے نبی تے مطمئن سے کہ مرشد پوری کائنات دا میرا نبی ہے تو دین اسلام تے مطمئن سے اے مطمئن روح یا ایھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی فرمایا اے مطمئن روح نکلے جسم دے وچوں چل اپنے اللہ دی رضامندی دے ول چل اپنے رب دے بندیاں دے وچ جا کے شامل ہو اللہ دی جنت دے اندر چل قرآن پاک نے بیان کر دیتا ہے مومن دی روح نکلدی ہے تے جنت تے پہنچا دتی جاندی ہے صرف سوالاں دے جواب دین واسطے قبر وچ جاندی ہے پھر اینو سنا دتا جاندا ہے جسم قبر وچ آرام کر رہا تے روح جنت دے اندر پہنچا دیتی گئی کتنی دیر پہنچی ہے فرمایا قیامت تک پہنچی قیامت تک مومنا دیا روحاں جنت وچ کسے دی روح واپس نہیں آندی نبی ولی دی نہ دنیا تے نہ قبر وچ ہن تساں کہنا مولوی صاحب آ تسی کی کہیا کہ قبر چ بھی نہیں ہوندی ہاں نہیں ہوندی تساں کہنا مولانا سن نبی داؤد دے وچ روایت آندی ہے نبی پاک فرماندے نے ما من مسلم یسلم علی الا رد اللہ علی روحی جدوں کو مسلمان بندہ میرے تے سلام پڑھدا ہے تے اللہ تعالی میری روح نوں میرے تے لوٹاندا ہے میں اودے سلام دا جواب دینا یہ دی سند نو بعد میں کیا ضعیف ہے لیکن سند دی ٹھیک ہے صحیح روایت ہے ہن تساں کہنا مولوی صاحب جے روایت صحیح ہے بھائی اپنی گلاں نہ کرو مہربانی کرو اپنی نہ کرو گل نو سمجھو تساں کہنا مولانا اگر یہ روایت صحیح ہے پھر تے تو ثابت ہویا کہ نبی پاک فرماندے نے جدوں کو مسلمان بندہ میرے تے سلام پڑھدا ہے اللہ میری روح نوں میرے تے لوٹاندا ہے میں سلام دا جواب دینا یعنی نبی پاک دی حدیث تو ثابت ہویا حضرت دی روح نبی پاک دے جسم دے اندر لوٹائی جاندی ہے نبی پاک او دا جواب دیندے نے تسی کہندے ہو کسے دی روح قبر دے اندر نہیں آندی حدیث کہندی ہے نبی دی روح لوٹدی ہے میں کہنا حدیث
حدیث ٹھیک ہے لیکن معنی میں فرق پہ ہے. کس طرح؟ مجھے ایک نکتہ نے محرم سے مجرم بنا دیا. ہم دعا دیتے رہے وہ دغا پڑھتے رہے. ہوں ایک ہی نکتہ پہ ہے نا, محرم لفظ سی وہ تھلے نکتہ پایا کتنا معنی بدل گیا ہے. دعا دے اتے لفظ نکتہ پا دے اتے دغا کتنا فرق پہ گیا ہے. حضرات اسی طرح لفظاں دے تھوڑا باتا فرق پہ جاتے اینا فرق پہ جاتا جے. اسے واسطے اہل حدیث کہتے ہیں اللہ دے بندیو قرآن پاک بھی صحیح طریقے نہ پڑھیا کرو. پر ہن ساڈی بد قسم دی ساڈے سٹیجاں دے بادشاہ سے مولوی بن گئے جنہاں نو قرآن پاک اتوں ویکھ کے سادہ بھی پڑھنا نہیں ہوندا. سادہ بھی وہ ساڈے سٹیجاں دے بادشاہ کیوں مولانا اب صاحب ایسے چلو نہ رہنے دیو پتہ سارے پر آدھے نے کی کریے ان ساتھ لیے نا دنیا بڑی ہوتی ہے تاؤدان سدو اس کو زیادہ آئے گی. ذرا بات دیتا نہیں مولوی صاحب بہت مجبوری ہے خرچہ تو دے دیتے ہیں. میں کہ انہوں نے دینا ہی دینا ہوں یہاں دے سدو کیونکہ وہ گالی ساڑی سناتا ہے. تو انہوں نے انہیں دھوکھا لائے ہیں دھوکھا دیتا ہے رویدان کر کے دا چڑھتا میں حدیث آن دعوت ساری انہوں نے پیش کر رہے ہیں تواڈے عقیدے تواڈے بیڑا غرق کر رہے ہیں. ان قریب میری ویڈیو وائرل ہو رہی ہے تو انہوں نے 10 گا کلپ سنا کے کیڑے کیڑے میں عقیدے دیاں غلط گلاں کیتیاں نے عقیدے دیاں تباہی پھیر رہے عقیدے دی. تو بات ذرا توجہ فرما دے چونکہ انہوں نے خود چھڑ پیا نا پھر میرا مضمون راج رہ پڑے وہ تسی نا فیس بک تے ویکھیا جے انشاءاللہ تعالی ان قریب بس تھوڑے دن انتظار کرو. لو بات ذرا توجہ فرما دینا جے بات دے توجہ میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا ہوں بات ذرا توجہ فرما دینا جے بات ہو رہی ہے اس روایت دے اندر روایت اندر 2 حرف میں پڑھے نے علیہ علیہ. پہلا حرف علیہ ٹھیک ہے لیکن دوسرا حرف علیہ نہیں وہ حرف علا ہے. صرف حرف بدلن دے نال سارا مفہوم بدل گیا. کیوں جے دوسرا بھی علیہ پڑھیے جیڑی 6 کتاباں چھوڑ قیامت تک سب مومناں دیاں روحاں جنت پھر اس حدیث دا انکار ہوتا ہے. اگر انہوں علا پڑھیے پھر حدیث دا ٹکراؤ ختم ہو جاتا ہے. حرف جڑا کہ صحیح نہیں پڑھیا جا رہا حرف ہے ما من مسلم یسلم علیہ الا رد اللہ علی روحی. جب کو مسلمان بندہ میں سلام پڑھتا ہے اللہ پاک کو اس کو دے سلام نو میری روح تے لوٹاندا میں او دا جواب دینا روح میرے تے لوٹاندا. اے نہیں مانا سلام میری روح تے لوٹاندا ہے آن اللہ کو سلام نو میری روح تے لوٹاندا ہے. جتھے نبی دی روح اوتھے سلام اللہ نے لٹایا. اور روح کتھے وے میں نہیں اپنے کو دستا میں صحیح بخاری چو پڑھن لگا. سیدہ فاطمہ رضی اللہ تعالی پہلا دن حدیث پیش کیتی ہے نا مومنہ دیا روحاں کتھے جنت وچ قیامت تک. اور سیدہ دا عقیدہ ہائے میرے مسلمان بہنا بھائیو سیدہ فاطمہ دا قصیدہ پڑھنے والو کبھی عقیدہ بھی حضرت سیدہ دا پڑھو. حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ابو جان دی وفات تے کہا سی یا ابتا من جنت الفردوس مأواں. ابا جان آپ تو وہ شخصیت ہے جنہوں نے اپنا ٹھکانہ جنت فردوس میں بنا لیا. حالانکہ سیدہ نو پتا سی ابو جان دا جس دے اثر کتھے وے حجرے عائشہ صدیقہ دے اندر قبر اندر دفانے. لیکن انہوں نے کی کیا تساں اپنا ٹھکانہ جنت فردوس میں بنا لیا. حضرت سیدہ نے اپنے ابو دی حدیث دی روشنی اندر عقیدہ دیتا ہے کہ میرے ابو جان دا جسدے اطہر قبر اندر آرام کر رہے ہیں تے روح میرے ابو دی جنت فردوس اندر. دس ہن تیری گل مننا کہ سیدہ دی مننا
سیدہ کہندیاں نے میرے ابو دی روح پاک کتھے؟ جنت فردوس اندر. آواز نہیں آئی؟ جنت فردوس اندر. تو کہیں ایتھے ہی نے اوتھے ہی نے اوتھے ہی نے. بھراوا کیوں انے کھو بٹے مارن دے ہیں؟ دلائل دی دنیا چ گل کر. بات را توجہ تو اگر کبھی سنایا پھارا شکے کر جاتے ہیں. سیدہ فاطمہ نے بھی زیادہ کو محبت کرنا رہا ہے نبی پاک. کیا انہوں نے ابو نے محبت نہیں سی؟ تیرے کرتے نبی پاک آگے نے. تے سیدہ فاطمہ ابو دی جدائی اندر انیاں غم زدہ ہوئیاں، انہاں صدمہ کیتا، 6 مہینے بعد فوت ہو گئی. انہاں دے گھر دے نبی پاک تشریف نہ لے آئے تے تیرے گھر آگے نے. یار گل کرنا نہیں کر بغیر دلیل تو ہی. اللہ اکبر. تو بات نہ غور کر دینا جے پتہ چلیا کہ میرے پیغمبر دا روح مبارک دا ٹھکانہ جنت فردوس ہے. شناخت کتھے گا؟ جنت فردوس اندر. حضرت روح نے انہاں جواب دے دیتا ہے. ہن بات عرض کر دیتی آ جڑا تھوڑا جا غلط فہمی سی دور ہوئی. ہن ایک ہور بھی دے گل آ جائے گی. وہ کی آئے گی؟ مولانا صاحب تے مولانا صاحب تسی کہندے ہو، مولانا صاحب تسی کہندے ہو کہ کسے دی روح واپس نہیں پلٹ دی. اے مسند ابی اللہ وچ آوندا ہے انبیاء اپنیاں قبراں وچ نمازاں پڑھدے نے، رزق دتے جاندے نے. بھئی روایت سندن ضعیف. تسی کہو گے چلو اے بھی ہے ضعیف. تے مولانا جڑی صحیح مسلم دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے میں سفر معراج تے گیا تے چلدیاں چلدیاں جدوں میں پہنچیا نا کسیب احمر سرخ رنگ دے پتھر جڑے ارض مقدس دی جتوں حد شروع ہوتی سی اوتھے پہنچیا تے میں دیکھیا حضرت موسیٰ پیغمبر اپنی قبر اندر نماز پڑھ رہے نے. یہ حدیث صحیح ہے، صحیح مسلم دی حدیث. قبر میں نماز پڑھ رہے ہیں. تو سا کہنا ہن سناؤ مولوی صاحب تسی تے کہندے ہو نبیاں دی روح واپس نہیں اوندیاں تے موسیٰ علیہ السلام قبر میں نماز پڑھن دے نے. صحیح حدیث ہے، تسی آپ بھی منن دے ہو صحیح حدیث ہے. تے پھر روح واپس آئی کہ نہ؟ نبی قبراں وچ زندہ ہوئے کہ نہ؟ ہاں سوال بندا ہے تہاڈا. حضرات نے دا جواب ذرا بڑے تہمت دے نال تے ٹھنڈے دل نال تے غور والی سوچ نہ سوچیا سمجھیا جے سنیا جے تے سمجھیا جے غور دے نال. ہن اے سائنس جڑی آئی ہے نا سائنس کے نے بڑے بڑے مسئلے حل کر دیتے نے. سائنس نے بڑے بڑے مسئلے. میں لاہور بیٹھا لاہور بیٹھے ہوں میں نے کمپیوٹر لا لیا تے کیمرہ آن کر لیا نیٹ چلا لیا. ایتھے ایسے نور پر مولانا ظہیر الحسن صاحب اس مسجد دے اندر کمپیوٹر آن کیتا کیمرہ آن کیتا نیٹ چلایا. اور میرے نال اتنا رابطہ کر لیا ہے. اور میری تصویر انہاں دے کوئی سکرین تے آ رہی ہے، انہاں دی تمثیل میری سکرین تے آ رہی ہے. اور اسی آپس دے اندر گلاں پہ کرنے ہاں. میرا جسم تے میری روح لاہور ہے، انہاں دا جسم تے انہاں دی روح نور پور ہے. اور جناب سائنس نے مینوں ایتھے پیش کیتا انہاں نو اوتھے کیتا. روح جسم ایتھے ایک تمثیل انہاں دی اوتھے میری ایتھے. ہن گلاں پہ کرنے ہاں تے گلاں کردے ہاں ہاتھ اشارے کرنے ہاں او بھی نظر آ رہے نے. اگر ہوا نال کپڑا ہلیا ہوئی نظر آ رہا ہے، ہونٹ بھی ہل رہے نے. ساری ساڈی حرکاں تو سکنات ایک دوجے دی ویکھی جا رہی ہے. ہن گلاں کردے ہاں میں کیا مولانا ٹھہر جو نماز دا ٹائم ہویا میرے نماز پڑھ لین دیو. میں کیمرے دے سامنے نماز پڑھنا پیا. اتھوں باہروں ایک لڑکا آیا باہر کیا پورا کیا اور ساری مسجد نا نواچی مذہب نماز پڑھن ڈے جی. بچے نے ٹھیک کیا کہ نہیں؟ دسو ذرا بچے نے ٹھیک کیا یا غلط کیا؟ آج رنگ پتا جاتا ہے. ٹھیک کیا اپنی نظر بھائی بچے نے ٹھیک کیا نا. میں بول رہی نہیں پہ بھائی بچے ٹھیک ہے کہ نہیں؟ بچے تب بھی جواب دیتے.
اللہ اکبر. بچے نے ٹھیک جا کے کیا چونکہ انہیں دیکھیا سکرین تے کہ میرے بارے کہندا کہ آوے ساڈی مسجد دے اندر نماز پہ پڑھدے نے. کیا میں تھے زندہ ہوں؟ میں تھے موجود ہوں؟ بس اے سمجھنا میں تھے موجود ہوں. میری روح ہے تھے، میرا جسم ہے تھے، نہ میری روح نہ میرا جسم. لیکن سائنس نے مینوں ایتھے وکھا دیتا بندے دی سائنس بندے دا جسم روح کتے ہوے وکھا کتے دیندی ہے. بلکہ یہ تے زندہ ہے نا. میں فوت شدہ دی گل کراں مولانا حبیب الرحمان یزدانی رحمت اللہ علیہ زندہ تے نہیں، فوت ہو گئے نا، دنیا تو چلے گئے نے نا. ہن بھی لوکی انہاں دیاں سیڑھیاں لاندے تے انج ہی لگدا ہے بنا ہوے یزدانی صاحب ساڈی مسجد تقریر کرن دے. بندے دی سینس بندے دا جسم کتے وے روح کتے وے بندہ فوت بھی ہو گیا تے بندے دی سینس بندے نو لوکاں دے سامنے او دی تمثیل پیش کر رہی ہے. حضرات جے بندے دی سینس بندے دی تمثیل پیش کر سکتی ہے تے میرے اللہ دی قدرت نہ سینساں تو کتے زیادہ غالب ہے. کیوں؟ میں نہیں کہہ سکتا کہ موسیٰ علیہ السلام اتھے قبر میں زندہ سن. کیوں؟ جب میں زندہ کہاں 6 حدیث دیاں کتاباں جو حدیث دا انکار ہو رہے ہیں. سفر معراج ہے عالم تمثیل سے. کیوں؟ کہ یہ اور دلیل سن لو. مسئلہ حدیث جانتا ہے. یہ روایت میں اپنے خطبات میں ضعیف کے باب اندر نقل کی. اسی نے پہلے دی تحقیق میں کی تھی. ایک دوست نے میرے اشارہ دے ور کیتا. دوبارہ میں تحقیق کی تھی. روایت حسن درجے دی ہے. میں نوے ایڈیشن دے اندر نا انہوں انشاءاللہ حسن چلے آماں گا. روایت کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں آپ فرماتے ہیں میرے سامنے کچھ لوگ ہی پیش کیتے گئے انہاں دیاں زباناں چھڑیاں نہ کٹیاں جا رہیاں نے. میں پوچھیا ہے کیڑے لوگ نے تے جواب ملدا ہے تہاڈی امت دے بے عمل خطبہ. اور نبی پاک نے معراج کدوں ہویا؟ مکہ مکرمہ چ. ٹھیک ہے جی مکہ مکرمہ سمجھا آپ جدوں معراج ہویا ہے اس ویلے آپ دی امت دا کوئی بے عمل خطیب ہے سی. اس نے جڑے نترے کافر سن جڑے مسلمان سن نترے مسلمان سن تے خالص صحابہ. اس ویلے تے بے عمل خطیب امت دا کو پیدا ہی نہیں سی ہویا. حالانکہ پیدا ہی نہیں ہویا لیکن نبی پاک نے ویکھے نے. جمے نہیں اجے خطیب لیکن نبی پاک نے دیکھے. وہ کی اللہ نے اپنی قدرت نہ انہاں دی تمثیل بخائی. خالی تو ہم پلاٹ لیا نقشہ نویس کو گئے ہو ایسا نقشہ بنا تساں جے ایک روڑا نہیں لایا اٹ نہیں لائی تے نقشہ نویس پورا تہاڈا مکان بنا کے تہاڈے سامنے فوٹو رکھ دیندا ہے. رکھدا کہ نہیں؟ رکھدا ہے نا. حضرات انہوں کہتے ہیں تمثیل معراج جڑا اے عالم تمثیل ہے. عالم تمثیل اکثر کہتے ہیں جو چیزوں عالم تمثیل نے. اور یہ ہوئی میں بات عرض کر دیتی ہے کہ اللہ نے حضرت موسیٰ پیغمبر دی روح کتھے وے جنت فردوس دے اندر ایتھے اللہ نے اپنی قدرت دے نام انہاں دی تمثیل دکھائی. اور تسی کہو گے چلو مولانا اے بھی گل چھڈو میرے پیغمبر بیت المقدس پہنچے نے. جدوں بیت المقدس پہنچے تھے کیا نبی نے نماز کنہاں نو پڑھائی؟ نبی نہیں سن جی نبی سن. تے جے فوت شدہ سن تے پھر نماز کنہاں مگر پڑھی؟ تسی آندے ہو نبی زندہ نہیں تے پھر نماز کنہاں مگر پڑھی؟ سوال ہوندا ہے نا سوال ہے نا پھر نماز کنہاں مگر پڑھی؟ اچھا ایتھے میں بھی ایک سوال کر دینا. نبی پاک نو بیت المقدس وچ دودھ دا پیالہ پیش کیتا گیا ہے کہ نہیں؟ سنیا جی نا علماء تو صحیح حدیث ہے. آپ نو ایک دودھ دا پیالہ ایک شراب دا پیالہ نبی پاک نے بغور ویکھیا آپ نے شراب چھڑ دیتی دودھ جڑا پی لیا. ہن دودھ دا پیالہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دودھ دا پیالہ پیش کیتا گیا ہے. سونے پیغمبر نے دودھ نوش فرمایا ہے. ہن سوچن والی گل ہے. اچھا نہیں ٹھہر جاؤ میں وضاحت پھر کرنا پھر اوتھے ہی آ جائیے. اوڑا نیٹ کھولیا سی نیٹ جڑا کھولیا سی
میں گھر بیٹھا نا اپنی لائبریری میری سکرین تے مولانا حافظ محمد اسلم صاحب وہ اتنے بیٹھے نیٹ تے، مولانا عبد القادر صاحب اتنے بیٹھے، مولانا ظہیر صاحب آزاد صاحب اتنے بیٹھے، یہ میری سکرین تے نظر آ رہے ہیں. تے میرے گھر والے نے 2-4 چاواں بنائیاں، ایک تسی پی لو تے 2-3 مہمان نے کہ انہاں دے دیو. پی لین گے نا؟ کمال ہی کر چلی میرے سامنے نظر ہوں ڈے پی لین گے نا؟ پھر وہی گل بھابی ہو نا، میرے سامنے نظر آ رہے ہیں، میری سکرین دے سامنے میرے گلاں پہ کر دے نے، باتاں کر دے نے، مشورے دے رہے نے. دسو ہن پی لین گے؟ تے جدو پی نہیں سکتے کیوں؟ انہاں دی تمثیل میرے سامنے میں، نہ انہاں دا جسم نہ انہاں دی آواز نہیں آئی روح، نہ اتھے انہاں دا جسم نہ انہاں دی روح، تمثیل ہے. تے تمثیل کھاندی پیندی نہیں. اچھا کھاندی پیندی نہیں. تے جدو نہ کھانا پینا ہی نہیں تے پھر انہاں دے اگے پیالے پیش کرنے، کپ چاہ دے پیش کرنے، سیانف یعنی لوڑ ہی نہیں پیش کر، پتہ ہے نا کھانا پینا ہی نہیں. اچھا ہوں یہ گل سمجھ آ گئی ہے نا. ہوں میرا سوال ہے، جڑے میرے بھرا کہندے نے کہ اللہ دے سارے نبی زندہ نے تاں تے بیت المقدس لے جان دے پیچھے نماز پڑھن آئے، میں پوچھنا وا انہاں اپنے بھراواں نوں میرے پیغمبر دی مہمان بن کے گئے، اللہ نے انہاں دی مہمان نوازی کیتی ہے دودھ دے نال. سونے پیغمبر نوں دودھ پیش کیتا گیا، آپ نے پیتا کیونکہ میرے پیغمبر دی روح بھی اوتھے سی تے جسم بھی زندہ. میرے پیغمبر بیت المقدس اندر گئے نے، حضرت نو دودھ پیش کیتا گیا تے حضرت نے پیتا. دوسرے نبی بھی مہمان سن، جے او بھی زندہ سن تے انہاں نو دودھ پیش کیوں نہیں کیتا گیا؟ میرے خیال سمجھ نہیں آئی. نہیں اجے ہور اتنے سوال پیدا ہونا ہے، ہور ایک ہونا ہے. ہوں تو نہیں تھوڑے ذہن چ آیا، لیکن جو میں دسا تو ہاں ہاں واقعی سوال بنتا ہے. بعد تو پھر کسے کرتے ہیں بھائی جے انبیاء روح تے جسم سمیت زندہ سن تے انہاں نوں تو تے پیالے پیش کیوں نہ کیتے گئے؟ اس واسطے نہ کیتے گئے انہاں نے پینے جسم قبراں وچ آرام کر رہے نے، روحاں جنت فردوس وچ نے. اتھے اللہ نے اپنی قدرت دے نال تفصیل پیش کی جی میرا بڑے بہتر سمجھیا. اور سوال پیدا ہوتا ہے مولانا چلو اس طرح ہی کر لو، باقی انبیاء علیہ السلام دیا روحاں جنت پہ تے انہاں دے جسم قبراں وچ آرام کر رہے نے. حضرت عیسیٰ تے زندہ سن تے عیسیٰ علیہ السلام بھی آئے سن تے جے عیسیٰ علیہ السلام زندہ آئے سن تے پھر انہاں نوں دودھ کیوں نہیں پیش کیتا گیا؟ سوال آ گیا نا؟ آ گیا بھائی؟ لو آ گیا تو جواب بھی آ گیا انشاءاللہ. سوال پیدا ہونا جی حضرت عیسیٰ نو پھر پیش کیوں نہیں کیتا گیا پیالہ؟ اس واسطے پیش نہیں کیتا گیا کہ عیسیٰ علیہ السلام نو اللہ نے دنیا تو اٹھا لیا، اپنے کو اللہ لے گیا. حضرت عیسیٰ ہن جنی دیر تک نازل نہیں ہون گے دنیا دی خوراک کھانی نہیں. تے دودھ دنیا دی خوراک سے نہیں سمجھ آئی میرے. دنیا دی خوراک اگر کھاندے نے کو بندہ دلیل دی پیش کر دے وے، اللہ پاک نے تے دنیا تو انہاں نو ویسے اٹھا لیا کہ قیامت دے قریب اللہ پاک انہاں نو دنیا تے نازل فرمان گے، اسمان تو نازل فرمان گے. حضرات ہن اے بھی گلاں حل ہویاں. اور ایک سوال ذہن وچ آوندا لو جی ہن مولانا صاحب تساں تے کہہ دیتا قبراں دے اندر کسے دیاں روحاں نہیں، نہ نبیاں ولیاں دیاں روحاں نے، کسے دیاں روحاں نہیں. جے روحاں نہیں تے پھر جزا سزا قبر دی کنوں؟ ایک بھی سوال پیدا اجے 2-3 سوال اور بھی ہونے پیدا ہو لگے اور میں دسنا. جدوں قبر وچ روح ہی نہیں، نیکاں دی روح بھی قبر وچ نہیں، بریاں دی بھی نہیں. ہن بریاں دی حدیث سن لو.
نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے نے جدوں مومن بندے دی روح مومنا دیاں روحاں میں جاندی ہے تے روحاں جڑیاں اینو جانن والیاں پہچانن والیاں اینو پوچھدیاں نے سنا فلانے دا کی حال ہے ٹھیک ہے فلانا ٹھیک ہے فلانا او تے فوت ہو گیا ہے وہ ایتھے تے نہیں آیا وہ چلا گیا اپنی ماں حاویہ اے حدیث اللہ دے رسول ایتھوں ثابت ہویا کہ مجرم تے کافر تے منافق دی روح کتے جاندی ہے فوتوں تو بعد قبر میں سوال و جواب جو جے سوال کیتے جواب نہیں آئے اینو قبر میں سنا دیتا جاندا سنان تو بعد دی روح چلی گئی جہنم دے طبقے حاویہ دے اندر جسم اینا سو گیا قبر دے اندر روح چلی گئی جہنم دے طبقے حاویہ دے اندر مومن دے جسم نو سنا دیتا گیا قبر دے اندر روح چلی گئی جنت دے اندر قیامت تک روحاں اوتھے رہن گیاں قیامت تک اور سوال پیدا ہویا جدوں قبر دے اندر روح تے جنات سزا تے عذاب کینو ہے حضرات دی میں چھوٹی جی مثال دے کے تانوں بات سمجھانا ہن مچھر دا موسم ہوے تے ایتھے ایک بندہ سو گیا نور پور دی مسجد دے اندر تے ستیاں نو خواب آ گیا کیونکہ میں قرآن چو اصول بیان کر چکے ہیں ستے دی روح اللہ کر لے دے نے اے دی روح نکلی ہے اور گوجرے اڈے تے چلی گئی اوتھے کھلوتا سی خان دے اندر ادھروں ٹھا موٹر سائیکل آ کے بجیا پسلیاں ٹوٹ گئیاں روح اوتھے رون رہی ہے روح بول دے چڈو روح اوتھے رون رہی ہے پسلیاں ٹوٹ گئیاں تے جسم نو ایتھے مچھر لڑن ڈے ہے گل دی سمجھ نہیں آئی جسم نو تکلیف اپنی جگہ روح کوئی نہیں بیچ ستا ہے ستے دے جسم نو تکلیف اپنی جگہ جتھے دا جسم ہے تے روح نو تکلیف اوتھے جتھے روح ہے اسی طرح برے بندے دے جسم نو عذاب قبر وچ تے روح نو عذاب جہنم دے طبقے حاویہ وچ مومن دے جسم نو سکون قبر وچ روح نو سکون اللہ دی جنت وچ قبر اندر کسی دی روح نہیں سو گیا ہے مجرم تا مومن تا سو ہن قبر وچ دو کیفیتاں نے دو اے میں پتہ تو ٹھڑا کے کیوں سمجھاون دیا ٹھڑا کے میرے پتہ ہے آج جڑا میں جو ٹھرانا نا ادوں کنا دا چسکا کٹ جاندا ہے تے میں مسلسل لگا رہا پھر مزہ بہت آتا ہے پر میں اے مزے دی بجائے تانوں گل سمجھانا چاہنا میں تانوں دین دا مزہ تسی اگے کسی نوں گل سمجھا سکتے میں تانوں سمجھانا ٹھڑا کے پیا سنو بھائی توجہ بھائی اپنی گلاں چھڈو ذرا توجہ میں تانوں ہنے موقع دینا گلاں بڑیاں کر رہے ہو ہنے 3-4 سوال میں بھی تہاڈے تے سٹ رہے ہیں میں ہنے دیکھنے کنے تیز ہو تسی ذرا میرے گل پوری کر لین دیو توجہ ذرا فرمایا جی میرے بال چھڑ دیو کرنا کرنی چھڑ دیو میرے بال دیکھو حضرات رباں تے توجہ فرما دینا جے بات تے توجہ میرے دوستاں تے ویراں بات تیرا توجہ فرما دینا جے توجہ اے تھوڑی دلانا چاہنا مار کرنا چاہنا وا قبر دے اندر مومن بندے دے روح نو مومن بندے دے جسم نو آرام ملدا تے برے بندے دے جسم نو عذاب ہوندا ہے برے دی روح نو جہنم دے طبقے حاویہ وچ عذاب ہوندا ہے ہن عرض کیتا قبر دے اندر جڑا دفن ہوندیاں دو کیفیتاں نے دنیا دی زندگی مردہ ہے آخرت دی زندگی سو گیا ہے مردہ بھی دنیا والیاں دی سندا نہیں تے ستا بھی سندا نہیں ستا اصحاب کاف کنی دیر ستے 300 کیوں بھی اصحاب کاف اللہ دے ولی نے کہ نہیں ولی نے نا جڑا انہاں ولی نہ بنے او دے ایمان وچ شک ہے ولی نے اللہ دے پیارے محبوب اللہ دے دوست نے اور اللہ تعالیٰ دے ولی گرنٹڈ اللہ دے ولی ستے نے 309 سال جدو 309 سالہ تو بعد جانگے ایک اللہ دا ولی دوجے نو پوچھتا ہے پاجی کنی کو دیر ہو گئی ہے تھے لگتا ہے دل لنگی گیا ہے نہیں پاجی اجے تو نہیں لگتا دل لنگیا تے لنگ کنی دیر گئی ہے 300
ہن اللہ دے ولیاں سدیاں نو دنیا دی خبر ہوئی؟ بولو دے صحیح، اللہ دے ولیاں سدیاں نو دنیا دی خبر ہوئی، حالانکہ 309 سالاں دے اندر گرمی بھی آئی، سردی بھی آئی، ہواواں چلیاں، بارشاں آئیاں، خوشیاں آئیاں، حالات بدلے نے، حالات بدلے نے، لیکن اللہ دے ولیاں سدیاں نو دنیا دی خبر، مردے نو بھی دنیا دی خبر نہیں تے سدے نو بھی دنیا دی خبر نہیں، فوت شدہ نو بھی دنیا دی خبر، سدے نو بھی خبر۔ قرآن پاک نے بیان کر دیتا ہے، اللہ پاک فرماتے نے مفسرین نے یہ جڑے شخصیت دا ذکر ہون لگا ہے انہاں دا نام ذکر کیتا مفسرین نے جناب عزیر علیہ السلام اپنے گدھے تے بیٹھے نے، سفر کرتے جا رہے نے، اگے ایک بستی ویکھی سینکڑیاں لگیاں چھتاں آ پئیاں نے، دیواراں کوئی ڈگ پئیاں، کوئی کھلوتیاں چھتاں آ گئیاں، تھلے لوکی دبے گئے۔ او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال انا یحیی ہذہ اللہ بعد موتہا فاماتہ اللہ مئۃ عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما او بعض يوم۔ حضرت عزیر نے ویکھیا، فرماندے نے اینا لوکاں نو اللہ کیویں زندہ کرے گا؟ اللہ پاک نے حضرت عزیر نو اوتھے فوت کر دیتا 100 سال تک، 100 سال تو بعد اللہ نے زندہ کیتا۔ فرمایا میرے نبی ایتھے کنی دیر ٹھہرے ہو؟ کہندے نے ایک دن یا دن دا حصہ ٹھہریا۔ فرمایا بل لبثت مئۃ عام، تسی ایک دو دن نہیں ہو، تسی ایتھے 100 سال فوت ہوئے رہے ہو۔ حضرات میں قصہ کہانی بیان نہیں کر رہا، میں قرآن دی گل کر رہا۔ قرآن پاک نے کہ اللہ فرماندے نے میرے نبی ایتھے 100 سال فوت ہوئے رہے ہو، اور 100 سالاں دے اندر دھوپاں بھی آئیاں، چھاواں بھی آئیاں، اندھیرے بھی آئے، روشنیاں بھی آئیاں، راتاں بھی آئیاں، دن بھی آئے، سردی گرمی دی تبدیلی ہوئی، حالات بدلے، موسم بدلے، لیکن اللہ دے نبی فوت ہوئے دی میت مٹی تے پئی ہے، زمین دے اتے ہوئے تھلے بھی نہیں، لیکن اللہ دے نبی فوت ہوئے نو دنیا دی خبر۔ او میرے بھراؤ، او میری ماں تے بہنوں، تانوں اللہ دا واسطہ ہے، کیڑی ہن کتاب دا تو نہیں انتظار ہے جڑی اس قرآن تو بعد ہونی ہے؟ کوئی ہے ہونی اس تو بعد؟ کیڑے نبی دی ہونی ہے؟ کسے نبی ہونا ہے میرے نبی تو بعد؟ فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ۔ اور کیڑی کتاب دا تو نہیں انتظار ہے پہ وہ آئے گی تے مننا گے، جے اینو نہیں مننا۔ ایک پاسے کو گپ مار دے وے کہ میرے مرشد فوت ہو گئے، حق ہو گئے، فوت نہیں حق ہو گئے نے، وصال فرما گئے نے، میرے مرشد پاک حق ہو گئے نے، لیکن تھوڑی دیر واسطے گئے نے، ایتھے لگے پھردے نے، تینوں ویکھن دے نے، تو بکریاں چارنے ویکھدے نے، تو مجھاں رکھیاں نے ویکھدے نے، یہ بزرگاں دے عرس تے دودھ نہ پہنچایا تے تیری باقی مجھاں مار دینیاں نے، اگر تو بکرا عرس تے لے کے نہ آیا تے بزرگاں مار دینے۔ حضرات سارے جھوٹے نے، کذاب نے، کذاب نے۔ تسی کہو گے مولوی صاحب وہ تے اتنے بڑے بزرگ نے جھوٹ بول سکتے ہیں؟ نبی یعقوب دے پتر، نبی دے پتر جھوٹ بولن دے نہیں بول سکتے؟ میرے خیال تو سمجھ نہیں آئی۔ نبی دے پتر کی آکھیا سی ابا جی کون کھا گیا بغیر یوسف نو؟ تے بغیر کھاتا سی، چھٹیا نام کھوچے نبی وہ وکھری گل اللہ نے معاف کر دیتا ہے، لیکن جھوٹ تے بول گئے نے کہ نہیں؟ اوے نبی دے پتراں تو اونچے نے ہوئے پیر یا ہوئے مولوی یا گپا مارن دے قرآن دے خلاف۔ قرآن کہندا ہے فوت ہوئے نبی نو بھی دنیا دی خبر نہیں۔ میں کتھے لے جا اس قرآن نو؟ کیا میں نہ لوکاں دے پیچھے رکھ کے قرآن چڑھ دیا؟ قرآن کہندا فوت ہوئے نبی نو بھی دنیا دی خبر۔ گلاں عقیدے دیاں نے نوٹ کرے آئے حضرات دی پوچھ ہونی ہے تو قیامت نو، اگر اس عقیدے اندر کوئی کوتاہی کیتی، سستی کیتی، تحقیق کرو تھوڑا حق ہے۔ ہاں جی عرض کر رہے ہیں
فوت ہوئے نو دنیا دی کو خبر نہیں، اور دوسری جن صحابے کام دی گل سنائی ہے، ستا بھی دنیا دی خبر نہیں رکھتا تے فوت ہویا بھی خبر نہیں رکھتا، قبر دے اندر جنے بھی نے دنیا دی زندگی مردہ نے تے آخری دی زندگی ستے نے۔ اور کئی میرے پرا کہن گے مولوی صاحب تسی کیویں کہندے ہو نہیں سن دے؟ صحیح بخاری چاہتا ہے کی ہوندا ہے صحیح بخاری جدوں مومن بندے نو دفنا دیتا جاندا ہے نا قبر وچ، صحیح بخاری دے لفظ نے تے اسے ویلے دفنان والے واپس پلٹے، یسمعو قرع نعالہم، وہ قبر والا ان کے جوتوں کی آہٹ سنتا ہے۔ دوہری تسی کیویں کہندے ہو مردے نہیں سنتے؟ تسی کیویں کہندے ہو قبراں والے نہیں سنتے؟ حدیث توجہ توجہ، تانوں اللہ دا واسطہ جے اپنی گلاں چھڈ دیو، تانوں رب دا واسطہ ہے، خدا دا خوف کھاؤ، اللہ دے بندیو تہاڈیاں گلاں قرآن دی سنو بہتر نے۔ کتنا 1.5 گھنٹہ ہو گیا تو میں درخواست کر لیا چھڈ دیو اپنی گلاں۔ ہاں جی ذرا توجہ فرما جے توجہ، جڑے گلاں کر رہے ذرا تھوڑے پیار محبت رہنا میرا بچے نو علیحدہ علیحدہ کر دے یار، میں پتہ کیوں کلپنا یہ ہوئی تے عمر ہے، انہاں گلاں سن لیاں، انہاں کئی اپنے دوست احباب دی انشاءاللہ اصلاح کرنی ہے۔ ایتھے شیطان دا لان ڈیا انہاں نوں سنن نہیں دیتا۔ توجہ بھئی توجہ، تو بات نہ توجہ فرماندے آیا جے ہن ایتھے سوال پیدا ہویا، لو جی صحیح بخاری وچ ہوندا کہ مردہ جڑا انہاں دے جُتیاں دی آہٹ سندا ہے، لو جی وہ دنیا والے نے نا جنہاں دی جُتیاں دی آہٹ سنی ہے، پھر پتہ لگا قبر والا سندا ہے، پھر ثابت ہو گیا مردہ سندا، تسی آندے ہو نہیں سندا۔ ہاں بھائی یہ جواب عرض کر لگا، ذرا دھیان نہ سماعت فرمانا۔ تسی نا اس طرح کرنا ہے، کمرہ نا کمرہ کو بند ہوئے، کھڑکیاں کھڑکیاں در سارے دروازے کو بند کر دے، صرف ایک دروازے دا پلہ کھول کے نا اس طرح دے کھڑونا ہے، ایک کان اندر منہ ہوئے تے ایک کان باہر منہ ہوئے، ایک نو چڑھا دینا چھت تے، انہوں کہنا ذرا جُتی جانی نا بالا وڈی والی چنگی تے اوپر ذرا کالی کالی ٹور، اور جدو کالی کالی ٹورے گا تو دو آوازاں ہونیاں نے، ایک ہونی ہے باہروں دی وہ دے چلن دی چانپ دی آواز، ایک ہونی ہے اندروں، اوڑی اندروں ہونی ہے نا وہ باہر دی آواز نہیں، اوڑی باہر دی وہ وچوں پیدا ہو رہی ہے چھت، وہ کی ہے وہ ہوئے کرا آہٹ کھڑاک، ایک میرے کرا دے لفظ نے ایک خفت دے لفظ نے، کرا کھڑاک، اوڑے وچوں ہوندی ہے نا آواز اور باہروں نہیں آئی، وہ وچوں آہٹ پیدا ہو رہی ہے چھت دے وچوں۔ اسی طرح قبر والا جڑا قبر دے اندر اینو زندہ کیتا جاندا ہے، آخرت دی زندگی زندہ کیتا جاندا ہے، جدوں اینو زندہ کیتا جاندا ہے اسے ویلے واپس دفنان والے پلٹے، جدوں پڑھدے نے ٹردے نے اس زمین تے انہاں دے پیر وجدے نے، وہ جڑی اندروں آہٹ پیدا ہوندی ہے وہ سندا ہے، ہن وہ آواز باہر دی نہیں، وہ جڑی آواز آہٹ ہے وہ باہر دی وہ اندروں پیدا ہوئی ہے، تے اندر دی آواز تے سندا ہے تے تاں ہی نکیراں دے سوالاں دے جواب دیندا ہے نا، اور وہ بھی ہمیشہ نہیں، کنی دیر تک سندا ہے جنی دیر تک سنتا نہیں، جدو سو گیا ہن اندر دی بھی سننی بند ہو گئی۔ اچھا جی چلو مولوی صاحب یہ بھی گل اسی کو روایت پیش کر دیں کرو جی۔ صحیح بخاری میں چاہتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس ویلے غزوہ بدر کیتا ہے، بدر وچ اللہ پاک نے بڑی شاندار فتح دیتی ہے، اوتھے کئی کافر ابو جہل وغیرہ دوارے مارے گئے، جدوں قتل ہوئے تے نبی پاک نے انہاں دیاں لاشاں بدر دے کھوہ وچ سٹوائیاں، تے نبی پاک نے دوسرے دن اس طرح نبی پاک نے جھانکیا، دسو اللہ دا وعدہ پورا ہویا کہ نہیں؟ یہ صحیح بخاری دی روایت۔ صحابہ کہنے یا رسول اللہ سن دے نے، یا رسول اللہ سن دے نے، لو ایک اور بھی گل ثابت ہوئی، یہ مطلب ہے صحابہ کرام دا عقیدہ اے نہیں سی کہ قبراں والے سن دے نے مردے سن دے نے، کیونکہ جے اے عقیدہ ہوتا کہ مردے سن دے نے پھر تعجب کرن دی لوڑ کی سی؟ تسی سن دے ہو؟
میری آواز سنتے ہو؟ وہ تھی سنتے ہو؟ وہ تھی سنتے ہو بات؟ وہ تھی میرے کہو کہ مولوی صاحب سیانے بنو سیانے بنو. میں یہ گلا سمجھان واسطے تمہیں کرن دیا. میں تمہیں پہلا بھی عرض کی سی تمسکر نہ اڑاؤ. اللہ کی پکڑ تے گرفت بڑی سخت ہے. اللہ جاندا پتہ نہیں ہے کوئی نوجوان ہے یا بزرگ ہے خدا جانے. اللہ کو سمجھ نصیب فرمائے. میں بار بار عرض کر رہا ہوں تمسکر. میں تے جڑی گل کرنا نا تاجو میں تے گلا سمجھان واسطے کر رہا ہوں. ہاں جی ذرا توجہ فرمائے. توجہ نہیں توجہ. لو پادر توجہ فرما دے. ہن دیکھو نا میں کیتا تعجب. تسی بھی سن دے ہو جب تسی آکھو کہ مولوی صاحب تعجب والی کیڑی گل ہے؟ سننے اسی سنتے کیوں نہیں؟ تے جے صحابہ دا عقیدہ سی مردے سنتے نے تے صحابہ نو تعجب کرن دی ضرورت نہیں سی. یہ مطلب ہے صحابہ دا عقیدہ سی مردے سنتے نہیں. کہندے نے اللہ دے سونے پیغمبر جی کیا سن دے نے؟ فرمایا ہاں تواڈے تو گھٹ سن دے نہیں. جویں تسی سن دے ہو ایویں اے سن. ماریاں کچھاں من گیا ہی مولوی ویکھنا بخاری چ آیا مردے سن دے نے. تے مردے کیڑے نے؟ کافر. ماشاءاللہ سنیا کنا کافراں تے دلیل کنا بڑھائی مسلماناں. کیا ہی بات کیا ہی بات. چلو حضرات ارنات پڑھی جاتے اس ارنات دے وچوں اعلان دے لفظ بھی پڑھ لو. نبی پاک فرماندے نے اعلان ہون دی گھڑی. ہون دی گھڑی ہمیشہ نہیں. ہون دی گھڑی ہون دی گھڑی سن دے نے ہمیشہ نہیں. ہون دی گھڑی سن دے نے میرے پیغمبر دا معجزہ ہے. ہون دی گھڑی سن دے نے. ہون دی گھڑی سن دے نے. الان ہون دی گھڑی سن دے نے. گھڑی دی گھڑی سن دے نے. یہ ہمیشہ کی ہے. ہون 22ویں پارے سورہ فاتر دی ذرا سیاح کریے. ذرا او دی زیادہ کریے. اللہ پاک فرما دے نے وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الاحياء ولا الاموات. فرمایا اکھاں والے تے نبی نے برابر نہیں. اسی طرح روشنی تے اندھیرا برابر نہیں. دھوپ تے چھاں برابر نہیں. فرمایا زندے تے مردے برابر نہیں. ان اللہ یشبع من یشاء. اللہ جدی چاہے گل سنا دے. اللہ نے اپنے نبی دی چاہی گل سنانی تے انہاں مردیاں نو سنا دیتی. لیکن سونیا وما انت بمسمع من فی القبور. سونیا تسی اگر چاہو نا قبراں والے نو گل سنانی تسی سنا سکتے. اللہ اپنے نبی نو کہہ رہا ہے سونیا قبراں والے نو تسی بھی اپنی سنا سکتے. تے جدو نبی نہیں سنا سکتا میں تسی کون ہاں جڑے قبر دینا کہ گھندے نے بزرگو ساڈی تواڈے اگے تے تواڈی تر درگاہ بزرگو اولاد نہیں ہوندی خیر پاؤ. میں نظرانہ اینا پیش کراں گا. میں بکرا لیاواں گا کٹا لیاواں گا. کاروبار نہیں چلدا کاروبار چلا دیو. اللہ دے بندیو اللہ تو ڈرو. جدوں اللہ دے نبی نو اللہ کہہ رہے ہیں سونیا قبراں والیاں نو تو ہی اپنی نہیں سنا سکتا. جدو نبی دی قبراں والے نہیں سن دے تے تہاڈی کیویں سنن گے؟ پتہ چلیا جڑا قبراں والیاں کے پکاردا ہے او بندہ احمق ہے. قبر والے کوئی بھی سن دے او نہیں جی نہیں. انہاں دی کیڑی گل ہے؟ نبی ولی قبراں چ ہوندے زندہ نے. اچھا چلو پھر اور حدیث پیش کر. تھکتے نہیں گئے؟ اجے ٹائم کیڑا ہویا اجے تے میرے ہاتھ دو گھنٹے بیان ہویا اجے کیڑا بہتا ہو گیا بیان. اللہ اکبر. اللہ اجے تے میں شروع ہون لگا. میرے کہنے ہر کم از کم 1.5 گھنٹہ تو میرے 1.5 تو ٹپ نہیں گئے. لو پادرا توجہ فرما دینا آجے بات توجہ. ہن میں تواڈے سامنے مستدرک
رکھے حکم دی ایک روایت پیش کر لگا حضرت موسیٰ پیغمبر سورہ شعراء دی ایک آیت پیش کر لگا او دے تان ایک حدیث پیش کرانگا قرآن پاک پہ چاہتا ہے اوحینا الی موسیٰ ان عصر بعبادی انکم متبعون اے میرے پیارے موسیٰ اللہ نے وحی کی دیا میرے موسیٰ پھرون نے اپنی فوجاں بولا رہیاں نے آج رات میں وہ سارے بنی اسرائیلیاں بچے بڑیاں چھوٹیاں لوگوں نے مار دینا ہے اس طرح کرو انہاں میرے بندیاں نو لے کے تیرا تورات نکل جاؤ حضرت موسیٰ پیغمبر بنی اسرائیلیاں نو لے کے نکلے مصر دے وچوں نکلنے شام جانے اگے دریا آ رہے دریا ہن جدوں جانے دریا آ رہا ہے اجے دریا تے پہنچے نہیں تے رستے دے اندر ہی رستہ گم ہو گیا پریشان ہو گئے واپس آ گئے چلو کوئی رستہ بھول گئے آ راہ پہ اٹھے گئے تھے وہ بھی راہ گم ہو گیا ادھر پیچھے خطرہ ہے فرعون دیاں فوجاں پیچھے چڑھن والیاں نے تعاقب کرن والیاں نے حضرت موسیٰ پیغمبر اسلام نے علماء بنی اسرائیل کو بلایا فرمایا دسو کی معاملہ ہے سوچو کوئی ایسی غلطی تے نہیں ہوئی ایک نے دو چار نے کیا حضرت جی یہ غلطی ہوئی یہ بھول گیا حضرت یوسف علیہ السلام نے فوت ہون تو پہلے وصیت کی دیجی جب کدی اتھوں جانا ہوئے تے میری میت نو نال لے کے جایا جے تے اسی ویسے تر پیا میت تے نال کھڑی نہیں حضرت موسیٰ فرماندے نے جو یوسف نبی دی قبر دا کنو پتہ ہے حضرت جی او مائی نو پتہ ہے اما دی موسیٰ نبی یوسف نبی دی قبر دا پتہ ہے پتہ ہے دسو میں نہیں دسنی تے موسیٰ علیہ السلام چنگے ہوں دے کہیں دے استغفر اللہ دے صدقت لسانی ہوئی ہے نا یعنی میں اللہ سمجھانا واسطے کہنے لگا جے موسیٰ نبی عالم الغیب ہو دے کہیں دے تو نہیں دسنی تے نہ دس نبی سارے عالم الغیب نے مینوں پتہ جتھے آ خبر پر موسیٰ علیہ السلام نے گل کہی موسیٰ علیہ السلام کہنے نے اماں خبر دسو فرعون تعاقب کر رہا ہے پیچھے فوجاں چل رہی ہیں جلدی کرو دسو اللہ اکبر اللہ اکبر اماں کہندی اچھا موسیٰ علیہ السلام جی میں دس دینی ہاں لیکن ایک شرط ہے وعدہ کرو جنت میں میں تہاڈی گوانڈن ہوواں نبی علیہ السلام دے کول ایک بندہ آئے آپ انہاں بکری دے دیو دودھ والی میرے گھر دے دودھ پین تے ایک ڈاچی دے دیو میں سواری کراں فرمایا ہور بس فرمایا تیرنا تے بنی اسرائیل دی بوڑھی مائی چنگی رہی جنہیں آکھیا موسیٰ مینوں جنت میں اپنا گوانڈی بناؤ تیرنا تے بوڑھی بی بی چنگی رہی جنت وچ میں تہاڈی گوانڈن ہوں ہاں جی گوانڈی موسیٰ دا اساں ساری عمر کسائی نو بھجا بھجا مار چھڈیا تے کسائی دا پتہ ٹھکانا اج تک لبھا ہی نہیں کسے وہ ہے کہڑی کتاب چ اللہ اکبر کسائی موسیٰ دا گوانڈی انہیں موسیٰ علیہ السلام گئے انہیں نرم نرم گوش کر کے ماں نو کھوایا بوڑھی ماں نے کیا جانتا دل موسیٰ دا جنت میں گوانڈی بنائے یہ واقعہ کیا نعرہ تکبیر نعرہ جوہر اللہ اکبر بس اللہ نے مطلب کی روڑے کھپا مارن دی مسلک ہے نصیب دستے ہیں تسی مضبوط گل کرو آج گوانڈی بیان کرنا صحیح دی چولہ پڑھائی کر لو آخر کا رسمان تو نہیں آندی ہے میرے موسیٰ علیہ السلام دیا وعدہ کر لو حضرت